اندر بامقابلہ شانے لوپک اک وڈی کلب۔ ایہناں ٹیماں دے وچکار میچ شروع ہون گے۔ ایہہ ٹیماں بائی ہن ریڈی ہو جاؤ اور ہاف سمیں توں چیف گیسٹ، اج دی جنج دے لاڑے کہ تسیں آئے ہو، میلے سج گئے نیں۔ ساڈے نین ادبی ماں کھیڈ کبڈی دا میلہ سجیا، عین دھن دھن کروائی آ۔ 530 دی تاڑی۔ شروع کر دئیے برائے مہربانی کر کے۔ بھائی رضوان جٹ صاحب وسل مار، آپاں سٹارٹ کریے، 65 کلوگرام آپاں فائنل میچ شروع کریے۔ اک واری فیر شکریہ ادا کردے ہاں باہر مہمانِ معظم، جنہاں نے ہمیشہ ہی کبڈی نال محبت کیتی، جنہاں نے ہمیشہ ہی کبڈی نال پیار کیتا۔ جناب جی، اور نال نال چوہدری غلام حسین کمبوہ صاحب، اور نال نال میاں تنویر آفیسر پنجاب، اور چوہدری غفار کمبوہ صاحب، اور جناب فاروق مہمانِ معظم، میرے مہمانِ خصوصی چس لیندے پئے پورا سواد کبڈی دا۔ سو برائے مہربانی کر کے آپاں کبڈی شروع کر دئیے آپاں۔ نیشنل کبڈی سٹار عمر جٹ دے والد محترم جناب چوہدری غلام، سلمان مغل، عاطف مغل دیاں کبڈیاں ویکھ رہیا، 529۔ رانا بھانا، بھانا فیر آ گیا ہنساں والا، ہنساں والا بھانا۔ ایہدا منڈا ایس سمیں ودھدا ہویا بلال کمبوہ، کمبوہ، کمبوہ۔ کہندے علی ظفر کمبوہ دیاں گلاں، ایہہ کمبوہ برادری دا مان آ، پر آہ منڈا وی کہندے بلال۔ صدقے جیویں بلیا، کی ادا راکھا، ساتھوں بچ کے جانا ہے بہت اوکھا۔ اک وار ہتھ تے لا رکھ، 34 والا جٹ دے رہیا۔ دھکا ماریا، پوائنٹ ہو گیا جی بلال جٹ دا، پوائنٹ ہو گیا بلال 34 والے دا۔ ریفریاں دے جیہڑے فیصلے اوہ منے جان گے، ریفریاں دے فیصلے منے جان گے۔ آ گیا منڈا حسنین کمبوہ۔ آؤ جی باہمنی والا اور جلندھر دی ٹیم گراؤنڈ آ جاؤ، 80 کلو بھار والی سیمی فائنل میچ کھیڈیا جانا۔ باہمنی والا اور جلندھر، ایدھرلے پاسے چھوٹا چشتی تے کمبوہ، حسنین کمبوہ تے چشتی۔ پوائنٹ حسنین کمبوہ دا۔ اور چیف گیسٹ لیندے ہوئے سواد حاجی سلطان محمود کمبوہ صاحب، چیئرمین پی سی کونسل ضلع، بہت شکریہ۔ چوہدری غلام باری جٹ صاحب، چوہدری علی رضا کمبوہ صاحب، اور بہت زیادہ شکریہ جناب چوہدری عمران جٹ، آفیسر پنجاب پولیس، اور جناب میاں تنویر صاحب، چوہدری غلام حسین کمبوہ صاحب، حاجی ارشد جٹ صاحب، چوہدری سجاد جٹ صاحب، سپرے سینٹر والے، رانا آصف صاحب، چوہدری قاسم گل صاحب، گلدار خان صاحب بھٹھے والے اج ساڈے مہمان بنے آ۔ پر ایدھر کہندے فیر کمبوہ، اور کمبوہ بھج تریا، بلال کمبوہ پوائنٹ the وادھا کردا ہویا۔ آ گیا فیر منڈا، فیر، فیر عادل، چل وی عادل پا دے کبڈی، عادل دا وارا آ۔ وزن دی کبڈی، منڈا باہلی تکڑی کھیڈدا، عادل دی ریڈ، پر انصاری نہ ٹکر۔ عاقب انصاری، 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 لالے اکرم دا منڈا شاگرد آ۔ تے کھڑ کھڑ ویہندے لوکی ساہ انصاری نوں، ڈکنے وی آؤندے آ طوفان انصاری نوں۔ اوہ منڈا کہندے طوفاناں نوں پھلاں پاؤندا ہویا، اودھر ہلا گلا ہوندا ہویا۔ شکریہ چوہدری غلام مرتضیٰ جٹ صاحب، لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا۔ عمر جٹ دے والد محترم چوہدری غلام مرتضیٰ جٹ۔ ودھیا ٹکر، ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ ایدھرلے پاسے ثقلین، چل وی ثقلین، لالا کبڈی پاؤندا ہویا اور ٹچ لا کے واپس اپنے پالے پاؤندا ہویا۔ پوائنٹ لالے ثقلین دا ہو گیا۔ پوائنٹ ایس سمیں لالے دے حصے جڑدا ہویا۔ 529 اور 530 دے وچکار ٹکر چلدی ہوئی، ودھیا نظارہ چلدا ہویا کھیڈ کبڈی دا۔ سو برائے مہربانی دوواں ٹیماں دے پوائنٹ کی ہے، دوواں ٹیماں دا سکور کی ہے، برائے مہربانی شیئر کریا جے۔ لو جی، کہندے چیک نمبر 529 ہنساں دے نمبر کہندے 8 آ اور چک نمبر 530، نارگوال نمبر کہندے 13۔ اک واری تاڑیاں پنجابی دے ٹکا کے مار دیو، 8-13، 8-13 نمبر آ، اک واری تاڑیاں ٹکا کے مار دیو جی۔ ایہہ کدھروں آئے بھلا؟ عمران گل، عمران گل۔ جٹ میرا کلاس میٹ۔ عمران جٹ دے کردے اعلان بھائی۔ ریفری کنے آ بھلا؟ ریفری دو، ریفری بہت آ۔ چل 500-500 دے دینے کوئی نا۔ اچھا، میں کہندا آ کردے بھائی اعلان ماڑا جیہا، جنید بھائی نا۔ بہت شکریہ جناب چوہدری سلطان فاروق کمبوہ صاحب، چیئرمین پی سی کونسل ضلع، بہت شکریہ۔ اوہناں ولوں روپیہ اپڑیا 6000، کیمرہ میناں واسطے وی 1-1 ہزار روپیہ اور ریفریاں واسطے وی روپیہ اپڑیا 2000، بہت شکریہ۔ روپیہ ٹوٹل 6000 اپڑیا ساڈے مہماناں ولوں، اپنے آؤن دا ثبوت پیش کیتا۔ جناب چوہدری سلطان فاروق کمبوہ صاحب، چیئرمین پی سی کونسل، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ ایدھرلے پاسے منڈا کہندے چھالاں ماری آؤندا۔ اور شکریہ جناب چوہدری عمران جٹ صاحب، حاجی ارشد جٹ صاحب، چوہدری سجاد جٹ صاحب سپرے سینٹر والے، میاں تنویر صاحب پنجاب پولیس والے، جناب چوہدری غلام حسین کمبوہ صاحب، اوہناں ولوں وی انعام آئے آ، اپنیاں محبتاں کیتیاں سانجھیاں۔ بہت شکریہ جناب چوہدری ارشد جٹ صاحب، چوہدری شہزاد جٹ صاحب، اوہناں ولوں وی روپیہ 1000-1000 کمنٹری باکس دے وچ اپڑیا، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ جناب چوہدری ارشد جٹ صاحب، حاجی ارشد جٹ صاحب اور جناب چوہدری سجاد جٹ سپرے سینٹر والے۔ کبڈی، کبڈی، کبڈی فیر کہندے رانے مانے دی۔ بھرا الیکٹریشن سٹیج تے رابطہ کرے، الیکٹریشن۔ بٹ کیہڑا؟ لو بٹ ولوں عاقب انصاری دے ہر جتھے تے انشاءاللہ 1000 روپیہ دتا جانا۔ عاقب، او بٹ صاحب اودھر بیٹھے آ، پر ہر جتھے تے 1000 آ، ہر جتھے تے اپنا 1000 پھڑی جانا۔ بٹ صاحب ولوں 1000 روپیہ عاقب انصاری دے ہر جتھے تے۔ کبڈی لالے ثقلین دی، اور سلطان فاروق کمبوہ صاحب چیئرمین پی سی کونسل، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ ساڈے سدا بہار مہمان خصوصی، اسٹیج دی منفرد زینت، شکریہ جناب میاں تنویر صاحب آفیسر پنجاب پولیس، چوہدری عمران جٹ صاحب، حاجی ارشد جٹ صاحب، چوہدری سجاد جٹ صاحب، شکریہ جناب چوہدری علی رضا کمبوہ صاحب، بہت شکریہ، اپنے آؤن دا ثبوت پیش کیتا۔ کبڈی پاؤندا ہویا فیر منڈا ایس سمیں شیرے ببر، ندیم کمبوہ جی دیکھیو ذرا، دلداد خان جی دیکھیو ذرا، منڈا حسنین کمبوہ ودھ چکا۔ جاپھی چار، 530 گاوے نارگوال دی دھرتی دے چار ہیرے، عاقب دا جپھے تے 1000۔ پر پوائنٹ، پر پوائنٹ ہو گیا ایہہ ریڈر دے کھاتے، نمبر جائے گا کبڈر دے کھاتے۔ حاجی سلطان محمود کمبوہ صاحب، آ گیا بلال کمبوہ، چل پئی بھالو کہندے لاڑ نال، ہس کے ماریا پریس۔ پوائنٹ ہو گیا جی بلال کمبوہ دے کھاتے، لکھاں دے نمبر دا فیر ہو گیا وادھا۔ لو بھائی، آخری اعلان آ باہمنی والا اور جلندھر نوں۔ اگر ٹیماں آ گئیاں تے ٹھیک آ، نہیں تاں کہندے اکو ہی فائنل کرا دینا۔ اسیں کوئی 100-150 واری اعلان کر چکے آں، لیکن ٹیماں نہیں آ رہیاں۔ باہمنی والا اور جلندھر، آخری اعلان آ دوناں ٹیماں نوں۔ آہ میچ مک چلا، ٹیماں گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ لو کبڈی پاؤندا ہے لالا ثقلین۔ کاکا بھمی پور والا سٹیج دے سجے پاسے رابطہ کرے۔ 267 ریلوے جلندھر استاد بابر دے نال کاکا بھمی پور والا۔ کبڈی، کبڈی لالے ثقلین دی، پوائنٹ ہو گیا کبڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ الیکٹریشن رانا آصف کتھے آ؟ جی سٹیج تے رابطہ کرے، بہت شکریہ۔ ایس سمیں چیف ریفری انعام خان فاروق کمبوہ صاحب، 1-1 ہزار روپیہ، اوہناں دیاں بڑیاں محبتاں، اپنی شرکت نوں یقینی بنایا۔ ساڈے سدا بہار مہمان خصوصی۔ ایدھرلے پاسے آ گیا فیر بلال کمبوہ۔ وڈیاں ٹیماں آ جاؤ بائی جی، وڈیاں ٹیماں۔ بلال کمبوہ 530 ولوں ودھدا ہویا۔ ہاں، جاپھی، جاپھی، جاپھی کون؟ پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا، پوائنٹ ایس سمیں کبڈر دا، پوائنٹ ہو گیا بلال کمبوہ دا۔ کبڈی دے والے تے آ گیا حسنین کمبوہ، حسنین کمبوہ تے احمد جٹ، منڈا جٹاں دا، ایہہ بڑا ہی ٹٹ پینا، ایہہ پٹھے پنگے لینا۔ لو پٹھی پا گیا، پر پوائنٹ حسنین کمبوہ، ہن سارے آہ کبڈی دا سواد اے۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ پوائنٹ کہندے ریڈر دے کھاتے آ گیا۔ فیر ایس ٹائم منڈا میدان دے وچ، چل وی ثقلین کمبوہ، ثقلین کمبوہ ایس ٹائم میدان دے وچ۔ کھلاریاں ہوئیاں باز مگر باہواں، چار خطرناک جاپھی، اک توں اک زہریلا، اک نہیں، دو نہیں، تن نہیں، اسیں آں چار بھرا۔ جیہڑا چنگا لگدا دیکھ لو۔ ریفری صاحب کہندے پئے نیں نمبر جاپھیاں دے کھاتے آ۔ بھائی رضوان چر صاحب کہندے پئے نیں نمبر کہندے جاپھی دے کھاتے، جاپھی دے کھاتے لکھاں دے نمبر دا ہو گیا وادھا۔ جناب حاجی سلطان محمود کمبوہ صاحب، بہت شکریہ۔ اور نال نال چوہدری عمران جٹ پنجاب پولیس، اور نال نال چوہدری غلام حسین کمبوہ صاحب، اور بابا غلام باری جٹ صاحب، بہت بہت شکریہ۔ اور نال نال سجاد جٹ سپرے سینٹر، اور نال نال رانا آصف والے، ایہناں دی محبت دا وی بہت شکریہ۔ سو ایہناں دے پیار دا وی بہت بہت شکریہ۔ چوہدری سجاد جٹ، چوہدری ارشد جٹ صاحب لے گئے سواد کھیڈ کبڈی دا، 1000 روپیہ کمنٹ دی۔ تنویر صاحب آفیسر پنجاب پولیس دیندے پئے آ، چوہدری عمران جٹ صاحب دیندے پئے آ۔ مانیا تیری کھیڈ، چشتی مورے ہو گیا، چشتی مورے ہو گیا۔ غلام حسین کمبوہ جی دیکھیے ذرا، پوائنٹ کبڈر دا، پوائنٹ رانے مانے دا۔ ٹیم آ گئی ایس سمیں وچ میدانے گبھرو، 363 باہمنی والی دی دھرتی، استاد رانا کامران ظفر صاحب، اوہناں دی چھتر چھائیں، ماں کھیڈ کبڈی دا ایس سمیں کہندے تگڑا کلب۔ اور شیرے ببر سب توں اگے ریحان جٹ آ گیا، ایس سمیں کہندے علیم کمبوہ آ گیا، شیرے ببر ایس سمیں ہارون جٹ، پنڈ 363 باہمنی والا اور زندہ باد بابا ندیم کمبوہ۔ ایس سمیں رانا کامران ظفر صاحب اور بابے ندیم کمبوہ دے ببر شیر وی ایس سمیں وچ میدانے کران گے بلے بلے۔ علیم کمبوہ دیاں گلاں ہون گیاں، ایس سمیں وقار کمبوہ دیاں گلاں ہون گیاں۔ 300 باہمنی والا کبڈی کلب، رانا کامران ظفر صاحب اور جناب۔ ہن گل کون ٹکانے لاؤ، پر حسنین اتوں ٹپن والی گل کردا ہویا۔ اگلے پاسے بلال صاحب لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا۔ اج دے مکھ فائدے پردھان چوہدری ارشد جٹ صاحب، بہت زیادہ شکریہ جناب۔ لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا، ادھرلے پاسے وی دھن دھن ہوندی ہوئی عاقب انصاری تے ریفریاں دے فیصلے منے جان گے، ریفری دا اشارہ دیکھنا پئے گا۔ Point, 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 point. Number کیہدا پیا اے؟ ٹائم اعلان نہیں اودوں کردا سی۔ 23 تے 17۔ یار بھائی، ایہہ تے گلاں کرنا نہیں۔ ہن رولا پینا وا، ہن ساڈے تے سارا مدعا آنا، تسیں پٹھے سدھے اعلان کرائی جاندے۔ باہمنی والی دا تاں میچ ہی کمیٹی دا وا۔ میاں اسامہ ویر آ کے رابطہ کر سٹیج تے۔ عمر جٹ، میاں اسامہ ویر دوواں اگے ریکویسٹ آ، برائے مہربانی کر کے سٹیج تک رابطہ کریا جے۔ لو ادھرلے پاسے فیر، ہائے ہائے ہائے، پیندیاں ہوئیاں جپھیاں۔ لو دیکھدے وی پوائنٹ اور کیہدے حصے جڑو اور لگدے ہوئے زور۔ چھوٹا چشتی، چشتی، چشتی کمال، کمال کردا ہویا۔ آئی چشتی ایس سمیں چکے جام کردا ہویا۔ آ شیرے ببر ایس سمیں کہندے چھوٹا چشتی پوائنٹ دا وادھا کردا ہویا۔ پوائنٹ چھوٹے چشتی دا۔ اور اج دے ساڈے مکھ اج دے پردھان سدا بہار مہمان خصوصی جناب حاجی سلطان فاروق کمبوہ صاحب، چیئرمین پی سی کونسل، بہت شکریہ۔ چوہدری غلام باری جٹ صاحب، حاجی ارشد جٹ صاحب، چوہدری سجاد جٹ صاحب، سپرے سینٹر، میاں تنویر صاحب، آفیسر پنجاب پولیس، اور جناب چوہدری عمران جٹ صاحب، آفیسر پنجاب پولیس، چوہدری غلام حسین کمبوہ صاحب۔ آئی ایس سمیں بلال کمبوہ، بلال کمبوہ، بلال کمبوہ تے پوائنٹ بلال کمبوہ دا۔ شکریہ چوہدری غفار کمبوہ صاحب اور جناب انٹرنیشنل کبڈی کھلاڑی جناب چوہدری عمر حیات گل صاحب، چوہدری فاروق جٹ صاحب، بہت شکریہ۔ کاکا بھمی پور والا بائی سٹیج دی سجی سائیڈ تے رابطہ کرے۔ کاکا بھمی پور والا جتھے وی آ، استاد بابر نال رابطہ کرے، مہربانی۔ ایدھرلے پاسے فیر آؤ جی آؤ، جلندھر تے لوپوکی دی ٹیم گراؤنڈے آؤ، جلندھر والے آ جاؤ۔ شانے لوپوکی اور جلندھر بائی جی آؤ۔ ایدھرلے پاسے میاں سامے دا ویرا فرقان ٹرائیاں کردا ہویا، پر پوائنٹ کہندے کبڈر دا۔ بلال کمبوہ ایدھر آ، بلال کمبوہ نے نان سٹاپ کبڈیاں پائیاں۔ ببر شیرا ایدھر آ۔ ایہی کہندے سی جی، اوہناں کرا دینا سی جے اوہ نہیں آندی۔ ہاں، ہن کراندے وی نہیں۔ شانے لوپوکی دی ٹیم آنی اے نا، شانے لوپوکی لالا صغیر، شانے لوپوکی لالا صغیر کبڈی۔ سانوں ہور آرڈر آ۔ کی؟ اوہنے کہیا میرا ہی ناں کلے دا لینا۔ اوہ نہیں، نہیں، اوہ ہو گئی گل، پھر آپے شاہ دس دینا تہانوں۔ چلو، سانوں کہہ دیو، اسیں کہہ داں گے۔ لو، ایس سمیں کہندے 18 پوائنٹ آ 529 ہنساں دے اور 27 پوائنٹ آ بابا فرید کبڈی کلب دے۔ تاڑی مارو تاڑی۔ 17 28، 530 بابے نارگوال کمیٹی ٹیم ون، 18 27۔ آ جاؤ بائی ٹیماں، آ جاؤ میدانے۔ 267 ریڈے جلندھر بامقابلہ شانے لوپوکی کبڈی کلب۔ آؤ مہربانی، باہمنی والی دی ٹیم آ گئی آ۔ چار ٹیماں اکو واری چھڈ دینیاں آپاں۔ آؤ جی آؤ، جلندھر والیو آ جاؤ۔ چودھری صاحب کمبوہ جی، ٹیم لیاؤ، مہربانی۔ اوہ آ گئی آ شانے لوپوکی کبڈی کلب، چودھری صاحب کمبوہ اوہناں دی چھتر چھایا، ماں کھیر کبڈی دا ایس سمیں کہندے تگڑا کلب۔ اوہ آیا ای ایس سمیں کہندے 91 والا گجر آ گیا، اور صوبہ گجر آ گیا، آ گیا ایس سمیں بابا مبشر، آ گیا وقار کمبوہ۔ تاڑی مارو پنجابیو، تاڑی، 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 تاڑی۔ تگڑا سیٹ وچ میدانے، ایس سمیں کہندے چھوٹا جابر، اوہ سپر سٹار کبڈی کھلاڑی، وزن دی کبڈی دا ایس سمیں کہندے سپر سٹار ریڈر آ گیا، چھنڈا گجر آ گیا، مان گاڈی اور زندہ باد ایس سمیں کہندے شیر ببر جھارا۔ اور میں ویہندا پیا ستاں وال اڈے تے آؤ، ٹیم کنڈے تے آؤ۔ چودھری صاحب کمبوہ جی، ٹیم لیاؤ کنڈے تے۔ ایس سمیں بلال راجپوت شیر ببر کھیڈ میدان چ بلے بلے کرائے۔ ساٹا کنڈا ایدھر پیا جی، لیاؤ جی۔ کنڈا کتھے؟ ایتھے لیا یار۔ آؤ جی ٹیم آؤ ایدھر، جلندھر والیو، کبڈی کھلاڑی وچ میدانے۔ آؤ جی مہربانی، ٹیم کنڈے تے آؤ۔ شانے لوپوکی کبڈی کلب، چودھری صاحب کمبوہ۔ مہربانی۔ جس پلیئر the وزن نہ ہویا ہو جاوے تے اوہنے ساڈا ہو ہی جانا۔ قصائیا اج ہو جاوے، کل ہو جاوے، اکھ دا۔ تے اپنا ویر ہے جی میاں احمد اور اپنا ویر ہے جی میاں احمد اور اختر گجر، اختر گجر، اختر۔ تیرا میرا جوڑ وی کی، میں زمینداراں دا، اوہ افسر دی دھی، تیرا میرا جوڑ وی کی، تیرے لئی وزیراں دے پتر، ساڈے لئی چاچے دی، پتر ساڈے لئی چاچے دی۔ اعلان کر دینا، اعلان کر دینا، تعاون کیتا جیہڑا۔ ہاں، ہنے کر دینا۔ اور جلندھر پرائمری ویرے، جیہڑی جلندھر دی ٹیم گراؤنڈ چ آئی پرائمری۔ اوہ آ گئی آ ٹیم ایس سمیں جلندھر فائٹر کبڈی کلب، اپنے دے جلندھر فائٹر کبڈی کلب۔ آؤ جی، فائٹر کبڈی کلب۔ آؤ جی۔ ٹیم آ جاؤ کنڈے تے۔ آ گیا نوید گجر جلندھی والا، جلندھی والا۔ کاپی تیرے کول آ بھا جی۔ 2 لکھ روپے۔ میچ شروع ہوئے۔ جلندر دی ٹیم آؤ جی کنڈے تے، جلندر دی ٹیم۔ اور صاحب، چیئرمین پی سی کونسل، شکریہ جناب چوہدری غلام حسین کمبوہ صاحب، چوہدری عمران جٹ، غلام حسین کمبوہ صاحب، چوہدری عمران جٹ صاحب، حاجی ارشد جٹ دا ٹاور سانجھا ہویا صاحب، حاجی ارشد جٹ دا ٹاور سانجھا ہویا میلہ کمیٹی دے نال، میلہ کمیٹی دے نال۔ جلندر دی ٹیم بائی آ جاؤ، جلندر دی ٹیم بائی آ جاؤ۔ پر تہانوں کنی واری کہیا، میک تے آپاں لائیو جاندے ہوندے آں، سچیاں، کنی واری کہیا، میک تے آپاں لائیو جاندے ہوندے آں، سچیاں گلاں نہ کریا کرو۔ لائیو والیاں نوں وی پتہ لگنا چاہیدا۔ لؤ جی، گلاں نہ کریا کرو۔ لائیو والیاں نوں وی پتہ لگنا چاہیدا۔ لؤ جی، کہندے 2 لکھ روپیہ ٹکا کے ماردے نیں، 2 لکھ روپیہ تعاون کیتا۔ انتظامیہ کمیٹی نال محبت آئی پیا، انتظامیہ کمیٹی نال محبت آئی پیا۔ اور جناب ارسلان کمبوہ، اور جناب ارسلان کمبوہ، نور علی کمبوہ یاراں دے یار دا ویرا، کہ ہر ویلے بس رب رب کریدا، ہر ویلے بس رب رب کریدا، مندا کریدا نہ کدے مندا جریدا، تے آپاں کدے کھادا نہیں وساہ ویری the. سجناں دا سبھا کیا اوکے ہو گیا۔ سو برائے مہربانی کر کے بندے گراؤنڈ توں باہر ہو جاؤ، بندے باہر چل جاؤ۔ بندے برائے مہربانی کر کے گراؤنڈ کلیئر کر دیا جے، محبت کریا جے، پیار کریا جے، بندے گراؤنڈ خالی کر دیو۔ یار، گراؤنڈ چوں بندے باہر ہو جاؤ، چٹ کبڈی اے، بندے گراؤنڈ خالی کر دیو، کبڈی شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ گراؤنڈ خالی کریو، گراؤنڈ کلیئر کریو، آپاں کبڈی شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ بھائی رضوان صاحب، کی مسئلہ بندا پیا؟ ہن آپاں کبڈی شروع کریے ویرے۔ عمر جٹ۔ اور ایس سمیں دوست استاد ریڈیو جلندر شانِ لوکوکی کبڈی کلب، چوہدری صاحب کمبوہ صاحب زندہ باد۔ ایس سمیں کہندے سنیاں پائیاں اس گبھرو نے 75 کلو بھار دے وچ، اور جٹ دھول ماجرے والا فیر آ گیا۔ لؤ دلے جٹ دیاں گلاں ہن لایا۔ چوہدری صاحب کمبوہ نے وی عین گل ٹکانے لائی آ۔ ویکھیں ویکھیں آن کے۔ آ دیکھ لو۔ 68۔ بھائی صاحب، 68، 68، 68۔ حسنین کاکا گھمی پوریا۔ سپاں والیا۔ شانی گجر سٹیج تے رابطہ کرو جی، رانے اکرم دے نال سٹیج دی سجی سائیڈ تے۔ ایہدا وی تھوڑا ہی آ، 70 کلو آ جی۔ ہن بندے سارے باہر کیتی جاندی آ وی بھائی دوناں ٹیماں دے نال صرف اک اک کوچ، وادھو سارے بندے باہر ہون گے۔ شروع کرانا، مہربانی۔ اسیں چلے آں جی، میں چلیا، فون آن ڈیا گھروں، میں دس کے نہیں آیا۔ شیرا گجر اے کہ؟ شمشیر گجر۔ شیری گجر کیا؟ ہاں، شیری گجر مہمان خصوصی ہون گے جی۔ ٹھیک ہو گیا۔ شیر گارمنٹس والے۔ لگ لگا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ لؤ، ایس سمیں 80 کلو بھار، آل پنجاب اوپن 267 رے وچ جلندھر فائٹر کبڈی کلب، استاد طاہر جٹ صاحب، استاد میاں سہیل، شرافت گل ناگاں والا جٹ اور استاد بابر صاحب، میاں طاہر اسماعیل صاحب، اوہناں دا پروموٹ کیتا ہویا کلب 267 رے وچ جلندھر۔ ایس سمیں کہندے شیرے ببر اویس موٹو گجر 165 اور دیالگڑھ دی دھرتی کھیڈ میدان دے وچ کروائے گا بلے بلے انٹرنیشنل کبڈی کھلاڑی۔ سنا، ٹھیک ہو؟ ٹھیک آ بھائی، 81، 81 بھائی۔ کی ناں سی اپنا؟ شیر گجر۔ ہاں، 22 اگست نوں 529۔ لو جی، انشاءاللہ جیہڑا 22 اگست کبڈی کپ ہون ڈیا، چک نمبر 529 ہنسا، اوہدے مہمانِ معظم ساڈا ویر شیراز شمشیر گجر، شیری گجر ویر ہوئے گا انشاءاللہ مہمانِ معظم، جیہنے بڑی محبت کیتی، بڑا پیار کیتا۔ انشاءاللہ 529 ہنسا جیہڑا کبڈی کپ ہون ڈیا 65 کلوگرام، اوہدے مہمانِ معظم، مہمانِ خصوصی شیری گجر ویر ہوئے گا، جیہنے بڑی محبت کیتی، بڑا پیار کیتا۔ سو بہت زیادہ شکریہ شیری ویر دا۔ راول بھائی، جیہڑا وی مسئلہ، کبڈی شروع کریے بھائی صاحب۔ شکیل، اج ویٹ the kabaddi, پورے پنجاب دے وچوں 80 کلو بھار دے گبھرو اکٹھے کیتے گئے آ۔ ایس سمیں میں ویکھدا پیاں عدیل ببر شیر، پنڈ کہندے دھمی پور، اور نال میں ویکھدا پیاں چھوٹا جابر، اور ایس سمیں کہندے رانے واصف ورگے کبڈی کھلاڑی، اویس موٹو گجر ورگے، ایس سمیں کہندے جھارے ورگے، اور ایس سمیں محسن جٹ ورگے، وقار کمبوہ ورگے۔ اور بینتی ہے بھئی وادھو سارے بندے باہر ہون گے۔ وادھو دوناں ٹیماں دے نال اک کوچ توں علاوہ سارے بندے باہر ہون گے، مہربانی کیتی جاندی اے۔ جنی دیر وادھو بندے باہر نہیں ہون گے، میچ نہیں چالو ہووے گا۔ درشک ویراں دا وڈا اکٹھ ہے اج۔ 530 دی دھرتی بابا فرید کبڈی میلہ چلدا ہویا۔ ایس سمیں دوناں پاسے گبھرو تیار بر تیار۔ دیکھدے آں بھئی پہلی کبڈی کیہڑے گبھرو دے حصے آندی آ۔ ایدھرلے پاسے استاد بابر نے وی چوٹی دا کلب جوڑیا ہویا، نال کہندے بھرا شرافت گل ناگاں والے دی سانجھ آ، اور ایس سمیں کہندے عاصم گل ناگاں والا، اوہناں متراں دی سانجھ آ۔ میاں اوہ وی لائیو ہوئے آ، اوہناں دا کلب بلے بلے کرائے گا۔ استاد طاہر جٹ صاحب سلونی جھال والے، اوہ وی اپنے کھیڈ میدان دے وچ۔ اور ایس سمیں چودھری صاحب کمبوہ، شانے لوکو دی کبڈی۔ دوناں ٹیماں نوں بینتی ہے بھئی کٹاں کرو، اگلیاں ٹیماں والی کٹاں کرو، کٹاں۔ ہن کنے کنے ڈنڈ مارے تے کنے کنے بیٹھکاں، تے کیہڑا ہے جو کھاندا رہیا گھیو نال چوریاں، تے کیہدے آ پٹھاں تے اج مور پہلاں پؤگا، کیہڑا ہے جو کڈھے اج سانھاں نوں وی گھوری۔ خطاب کیہدی جھولی پیندا اے، آساں ہن ہون گیاں کس دیاں پوریاں۔ لگنا پتہ ہن میدان کرے گا فیصلہ، کیہڑا جائے گا جت کے جنہوں دوے مولا۔ 4U news HD kabaddi YouTube channel, نال نال سپورٹس نواں لاہور، اج دوواں چینل راہیں پوری ورزش کبڈی کپ دی ہوئے گی بلے بلے۔ اج پوری ورزش اس کبڈی کپ دی ہوئے گی دھن دھن۔ استاد محترم، برائے مہربانی تہاڈے اگے ریکویسٹ آ، پی ٹی قاسم صاحب، بھائی صاحب، کمبوہ صاحب، کبڈی شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ مہربانی کر کے وسل مار دیو۔ بھائی رضوان صاحب، کبڈی شروع کرو، کبڈی سٹارٹ کرو۔ اور علی راجہ راجے ویر دی بڑی محبت ہے بھائی صاحب والے کپ دے نال۔ علی راجہ ببر شیر، بھائی صاحب کمبوہ جی، برائے مہربانی کر کے کبڈی سٹارٹ کریے، کبڈی شروع کریے۔ رولا کی ہے یار؟ قدر کریے، کبڈی شروع کرو، کبڈی سٹارٹ کرو۔ کبڈی شروع کرو، کبڈی۔ دبئی۔ دبئی ہے نا، دبئی ہے نا؟ دبئی۔ اور جناب، تے ایہہ سنمان جائے گا، محبت جائے گی قاسم کمبوہ دے نال۔ انشاءاللہ 14 ستمبر اک اچھی ایڈوائس نال سنمان کیتا جائے گا۔ اک ایہہ پروموٹر نوں سلام پیش کردے آں، اچھا سپانسر آ، بڑا ودھیا پروموٹر، مالک اس پروموٹر نوں سلامت رکھے۔ بھائی بہادر گجر صاحب، بہت سارا شکریہ۔ سو کبڈی ہون لگی سٹارٹ۔ اک پاسے آ گیا جی جلندھر کبڈی کلب اور دوسری سائیڈ تے آ گیا اپنا صاحب کمبوہ شامل لوپر کبڈی کلب۔ کبڈی دی بلے بلے، کبڈی دی ہوئے گی دھن دھن۔ سو برائے مہربانی کر کے کبڈی شروع کرو، کبڈی سٹارٹ کرو۔ پہلی ریڈ پاؤن واسطے اس ٹائم کیہڑا منڈا؟ بھائی تنویر جی، وسل مار دیو، برائے مہربانی کرو جی۔ استاد جی، وسل مار دیو۔ کوئی ٹائم آؤٹ the اشارہ بندا پیا، فیر کوئی مسئلہ بندا پیا، کوئی ایشو بندا پیا۔ اور سپورٹس نواں لاہور، عثمان مین دی بڑی محبت اے، بڑا پیار اے، مالک اس ویر نوں سلامت رکھے۔ دوناں ٹیماں دے لاگے آ جاؤ، بعد چ کوئی بندہ اعتراض نہ کرے، مہربانی۔ اور کھیڈ میدان وی بنیا رہنا۔ استاد بابر جی، اک بندہ پوائنٹاں والے دے کول گھل دیو، مہربانی۔ چودھری صاحب کمبوہ جی، پوائنٹاں والے دے لاگے اک بندہ گھل دیو۔ دوناں ٹیماں دا اک اک نمائندہ آ جاؤ بھرا پوائنٹاں والے دے لاگے۔ پہلی کبڈی، پہلا وارا۔ چل پیا، آ گیا محسن جٹ، پنڈ ڈھول ماجرا، جٹاں دا سوہنا سنکھا پُت اس ٹائم میدان دے وچ 80 کلوگرام دے وچ کردا پیا ودھیا پرفارم۔ چار جاپھی صدقے۔ ریفری صاحب کہندے تیرے نمبر کدھر جائے گا؟ بھائی عباس دی وسل آ، نمبر کہندے کبڈی دے کھاتے آ۔ نمبر ہو گیا محسن جٹ، ڈھول ماجرے والا جٹ آ گیا فیر اگلی ریڈ تے۔ پوائنٹ ہویا 267 جلندھر دا۔ کبڈی پائے گا سوبا گجر اور رانے ناصر دا منڈا شاگرد آ، 84 والے رانے دا شاگرد آ، اویس موٹی۔ آ زیل گجراں دی دھرتی، پر پوائنٹ سوبے گجر دے حصے جڑدا ہویا۔ پوائنٹ اس سمیں کبڈر دا، پوائنٹ ہو گیا شانے لوپوکی کبڈی کلب دا۔ حسنین کاکا دھمی پوریا نوجوان اس سمیں ودھدا ہویا وچ میدانے، جاپھی چار آ فیصل آبادیا گبھرو تے دوئے پاسے جھارا، جھارا، جھارا ٹرائیاں کردا ہویا۔ پوائنٹ کاکے دا، پوائنٹ اس سمیں کاکا پوائنٹ دا وادھا کردا ہویا۔ لو پنجابیو، کنجوسی نہیں کرنی۔ جے ٹیماں ودھیا لگیاں دوناں ٹیماں واسطے اک واری تاڑی مارو، تاڑی۔ آ گیا چھوٹا جابر تے دوئے پاسے کہندے ارسلان ماڈھا۔ آہ منڈا کہندے ارسلان جٹ ٹرائیاں کردا ہویا اس سمیں کھیڈ میدان دے وچ مورھے ہویا، مورھے ہویا پر ربا، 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 سانوں ماہی دی اڈیک اے۔ چلدا اے کیس نالے آخری تریک اے۔ پھل سک کے گھراں نوں آئے نا مالی۔ او سجناں نوں قید بول پئی، جیپاں مڑیاں کچہریوں خالی۔ سجناں نوں قید بول پئی، سجناں نوں قیداں بول گئیاں۔ آ گیا دلہ جٹ، استاد میاں سہیلے دا منڈا شاگرد آ، گرو سر دی دھرتی، جلندھر فائٹر کبڈی کلب دا چوٹی دا ریڈر۔ آؤ دیکھ، 2 نمبر والے نے ماریا ٹچ۔ استاد غلام عباس دا اشارہ، پوائنٹ اس سمیں کبڈر دا، پوائنٹ دلے جٹ دا۔ سوبا گجر اور رانے ناصر دا شاگرد آ، آ کنواں جیمے والا گجر ودھیا ہویا اور اک کنی تے عدیل، نال ارسلان، نال موٹی گجر، ٹکر کہندے کنی والے دے نال۔ پر سوبا گجر کتھے رکدا، آؤندا پاڑیاں دے ول وگدا۔ پوائنٹ سوبے گجر دا۔ پوائنٹ کہندے سوبے گجر دا۔ آ گیا فیر ڈھول ماجرے والا جٹ، محسن جٹ میدان دے وچ آ گیا۔ چل وی جٹا نکر نوں ٹنگیا۔ کبڈی، کبڈی، کبڈی الاپا۔ اسیں منن والے بلھے دے، پر حمزہ سپاں والا، سپاں والا، سپ، سپ۔ حسنوں وادھا ادا نہیں چنگی، بہتی تیز ہوا نہیں چنگی، چم کے زہر چڑھا دیندے، سپاں نال وفا نہیں چنگی۔ صدقے جیو سپو۔ پوائنٹ ہو گیا جی حمزہ سپاں والے دے کھاتے۔ اور سپاں والے نے عین گل سرا لا دتی آ، عین گل ٹکانے لا دتی آ۔ کبڈی پاؤندا ہویا رانا واصف، ابرہان لکھن دا منڈا شاگرد آ، 469 دی دھرتی، مورھے عدیل ورگے جاپھی آ۔ آہ لگے 2 نمبر توں ارسلان جٹ کردا ہویا ٹرائیاں، رانا جٹ راجپوت پھس گئی جان شکنجے اندر، جو ملن دے وچ گندا، رونق رو محمد ہن روویں تے تاں مناں۔ پوائنٹ راجپوت دا، پوائنٹ رانے واصف دا۔ کبڈی تے آ گیا حسنین کاکا بھمی پوریا۔ چل بئی آ گیا بھمی پوریا، بھمی پوریا میدان دے وچ کبڈی، کبڈی، کبڈی لا تا چار خطرناک جاپھی۔ دیکھنا پینا کیہڑا منڈا کرائے گا بلے بلے۔ سانبھ کمبوہ، آ دیکھ فیر اک واری، آ دیکھ اک واری فیر استاد باسو دا شیر، پنڈ 4954 میاں بلال، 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 پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، نمبر ہو گیا ایس ٹائم میدان دے وچ۔ چل پئی گجرا پا کبڈی، چھولے چھولے پب دھردا ہویا، دھرتی ماں اتے ٹیکیا متھا، آئی جوانی کئی مستانی۔ کیہڑا منڈا کرائے گا بلے بلے، صدقے کدی سجے کدی کھبے، ماریا پوٹا۔ کہندے پئے نیں دو دو جھوٹا ہی کھا گئے ہو، ایہہ کلیاں ویکھ کے دو دو پے گئے ہو۔ نمبر کہندے صوبے گجر دا۔ پوائنٹ ہو گیا۔ چیف گیسٹ دے نظارہ لے گئے کھیڈ کبڈی دا۔ 2 لکھ روپے دے وڈے تعاون سانجھے کیتے آ۔ کبڈی پاؤندا ہویا دلہ جٹ، شرافت گل ناگاں والا ہو گیا لائیو۔ میاں سہیلا سعودیہ توں لائیو جڑ گیا۔ عاصم گل لائیو ویہندا پیا، دلیا تیری کھیڈ۔ مورے دیکھ ذرا ٹکر ٹکر۔ ایس سمیں کہندے پوائنٹ، پوائنٹ کبڈر دا۔ استاد غلام عباس صاحب ہوراں دا اشارہ، پوائنٹ کہندے کبڈر دے حصے جڑدا ہویا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ بھائی ریفریاں دے فیصلے منے جان گے، مہربانی۔ تے ساڈے انٹرنیشنل آفیشل نے، مہربانی، ریفریاں دے فیصلے منے جان گے۔ بہت ودھیا۔ ٹیم بابا فرید کبڈی کلب سارے۔ اوہ کیمرے والے نے رولا پوا تا۔ سارے کبڈر، سارے کھڈاری پچھے ہو جاؤ، مہربانی۔ چل بئی آ گیا اڈا پل 45، استاد کرم دا شیر، ماریا ٹچ اور پوائنٹ کہندے چھوٹے جابر دے کھاتے، لکھاں دے نمبر the پھیر ہو گیا بند۔ استاد بابا جی اوکے۔ محسن جٹ ڈھول ماجرے والا، چل پئی جٹا پا کبڈی، جٹ ڈولیاں چ پیندیاں نئیں جھلیاں، جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نئیں جھلیاں۔ پر زمان کمبوہ کہندا جھلاں گا، لالا تنویر کمبوہ پبا بھار۔ آ دیکھنا پینا منڈا اک واری فیر، زمان کمبوہ۔ آ دیکھ منڈا کر گیا چکے جام، سانبھ کمبوہ لو کر تے چکے جام۔ صدقے، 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 نمبر زمان دا۔ پوائنٹ ہو گیا شانے لوپو کبڈی کلب بھائی صاحب کمبوہ دے کھاتے۔ پوائنٹ ایس سمیں کہندے رضوان کمبوہ نے جوڑ دتا۔ کبڈی وقار سوہن سنکھا منڈا، ایس سمیں کہندے کچ والی چھاتی آ، کنی ملی آ، نال ایس سمیں کہندے آہ لا کھچ پٹ گیا، عدیل بھمی پوریا، کاکا بھمی پوریا، بھمی پوریا کاکا، ایس سمیں ودھدا ہویا پھر وچ میدانے، جاپھی چار اے، چارے تیار اے، حمزہ سپاں والا، نال رضوان کمبوہ، بھان گاڈی، او کنی توں منڈا ایس سمیں قینچی مارن دی کردا ہویا ٹرائی، سرہین کاکے دی ریڈ۔ پاکستان آرمی، 223 دھجیاں پنڈ، صدقے جیو جھاریا، جھارا جٹ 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 کردا پیا چکے جام۔ صدقے سانبھ کمبوہ نے کہندے ٹیم تے ودھیا آ، ٹیم کمالاں کردی پئی جیو آرمی والیا، آرمی والا صدقے جھارا جٹ کر گیا چکے جام۔ آ گیا پھر صوبہ، صوبہ گجر میدان دے وچ ایس ٹائم کرائے گا بلے بلے۔ چل پئی صوبیا پا کبڈی، چل پئی جسا چھنڈ جوانا، لگے نا کنڈ جوانا، پلٹا سوہنیا جدا ماریں، پئے میدانے ڈنڈ جوانا۔ صوبہ گجر، خطرناک جاپھی دا حملہ، صوبے گجر دا اٹیک۔ نیٹ کے مورے پر پوائنٹ ہو گیا صوبے گجر دا۔ آؤ جی، بابا فرید کبڈی کلب کمیٹی ٹیم دے سارے منڈے سٹیج دے بیک سائیڈ تے آ جاؤ، مہربانی۔ عمر جٹ، میاں ساما بلا رہیا۔ کمیٹی ٹیم دے سارے منڈے سٹیج دی بیک سائیڈ تے آ کے کٹاں کرو۔ ایدھرلے پاسے پھر کبڈی دلے جٹ دی اور بامنی والی ٹیم ریڈی بیٹھی آ۔ کمیٹی دی ٹیم آ جاؤ گراؤنڈے۔ ایدھر سپاں والا حمزہ، دجکوٹ والا منڈا، دوجے پاسے گرو سریا دلہ۔ پوائنٹ دلے دا ہویا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ دلہ پوائنٹ دا وادھا کر گیا کبڈی رانے دی۔ چل پئی آ گیا ایس ٹائم واصف میدان دے وچ۔ چل پئی راجپوتا پا کبڈی، راجپوت دی کبڈی، راجپوت موٹی نے کیتی آ ٹرائی پر پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا فیر چک ڈھول ماجرے والا محسن جٹ آ گیا۔ چھوڑے چھوڑے پمپ دھردا ہویا، دھرتی ماں اتے ٹیکیا متھا، حمزہ سپاں والا۔ اک گل تے دس، آ ڈنگ مارن دا ول تے دس، سپاں والا، جٹ ڈھول ماجرے والا، سپاں والا، جٹ، جٹ، کلولا کردا سپاں والا، پر پوائنٹ محسن جٹ دا۔ صدقے جیو آرمی والے شہزادیا، پوائنٹ کنوں محسن ڈھول ماجرے والے دے کھاتے۔ چھوٹا جابر، عرفان کمبوہ، پیار نال چھوٹا جابر کہندے آ۔ ایس سمیں فانی کمبوہ دی پئی ہوئی کبڈی۔ اور لگا ای ایس سمیں آئے، آؤ دھکے وجدے ہوئے۔ پوائنٹ ہو گیا جاپھی دا، پوائنٹ ایس سمیں موٹی گجر، اویس گجر جوڑدا ہویا۔ گابے دی دھرتی، دیال گڑھیا منڈا ایس سمیں پوائنٹ دا وادھا کردا ہویا۔ ایدھرلے پاسے دھمی پور والا، دھمی پور والا کاکا، کاکا وادھا آیا وچ میدانے، ہس ہس کے کبڈیاں پاؤندا ہویا، نچ نچ کبڈیاں پاؤندا ہویا۔ جو دی فطرت قہر نہ چھڈے، سجن ہو کے ویر نہ چھڈے۔ اسیں متھے نہیں لگدے، اوہنوں آکھو شہر نہ چھڈے۔ جت مقدر ہو سکدی اے، بس اک بندہ پیر نہ چھڈے۔ اج جتاں مقدر ہون گیاں، اج کبڈی دی بلے بلے۔ آہ دیکھ بابا فرید کبڈی کپ، پنڈ چک نمبر 5 تے نارگوال، کبڈی پے گئی وقار کمبوہ آرمی والا۔ آہ سٹار تنویر کمبوہ دا چھندا، موٹی دا حملہ، اویس موٹی گجر کرتے چکے جام وقار کمبوہ۔ صدقے، صدقے۔ نمبر بھٹی صاحب کی کہندے پئے، نمبر کدے بھٹی قاسم صاحب؟ یار ریفری صاحب نوں ڈسٹرب نہ کریا جے۔ ریفری صاحب ملکے لاؤن نہیں آئے، فیصلے کرن آئے نیں، برائے مہربانی محبت کریا جے ریفری صاحب نال۔ جی نمبر کبڈر دے کھاتے، پوائنٹ کہندے ایس ٹائم ریڈر دے کھاتے آ، پوائنٹ کہندے کبڈر دے کھاتے آ۔ صدقے موٹی نے کہندے ٹرائی تے پوری کیتی آ، کوشش تے پوری کیتی، پر نمبر ریڈر دا، نمبر کبڈر دا۔ پوائنٹ کہندے کبڈر دا ہویا، وقار کمبوہ انک دا وادھا کر گیا۔ لو دلے دی ریڈ تے ریڈر دے لئی بھج ضروری۔ جاپھی دے ہتھ پکے، جاپھی وی اوہی منیا جاندا جیہڑا اوہدی ریڈ نوں ڈکے۔ اور جھارا بھوجیاں والا ٹرائی کردا ہویا، پوائنٹ دلے دا۔ آہ دلہ گرو سری انک کردا ہویا، اکاری عمر دا لختے جگر پوائنٹ دا وادھا کر گیا۔ آ رانے ناصر دا مان آ منڈا، اور رانے ناصر نوں گرو منگدا کہ گرو جنہاں دے ٹپنے، چیلے جان چھڑپ۔ ہویا آ گیا فیر۔ جٹ، جٹ کلولا کردا، جٹ بکرے بلاؤندا، جٹ فیر بھنگڑے پاؤندا۔ محسن جٹ آ گیا ڈھول ماجرے والا، عثمان گاڈی آ لگا سپاں والا، سپاں والا تاں جٹ، جٹ ڈھول ماجرے والا، سپاں والا حمزہ، حمزہ سپاں والا، بجتور دی دھرتی، جٹ دا راہ منیا، صدقے، صدقے۔ اوکھے پھڑنے نیں شیر دا نک، ریڈر دا لک، کھڑوتا سپ، کبوتر چینے۔ اوکھے پھڑنے نیں شیر دا نک، ریڈر دا لک، کھڑوتا سپ، کبوتر چینے، اوکھے پھڑنے نیں۔ آ گیا لالا عرفان کمبوہ، چھوٹا جابر میدان دے وچ۔ دے کھاتے 1 نمبر دا فیر ہو گیا وادھا۔ ادھرلے پاسے آ گیا حسنین کاکا، حسنین کاکا بھمی۔ مورے جاپھی ایس سمیں چار نیں، جھارا بھوجیاں والا، مان گاڈی ورگے۔ وی میاں وی کھڑا، ہن ٹکر دیکھدے آں وی رضوان کمبوہ ٹرائی کرے گا کہ نہیں۔ کاکے دی ریڈ کے پوتریا ساہن سنگھاں توں پھڑ کے کسے کسے نوں آؤندا اے۔ دھارا جے کھیڈے ارب پنجابی، جگرا رکھدے کوڈی کھیڈن دا۔ پوائنٹ گاڈی دا۔ راجے، کوئی ٹیکنیکل مسئلہ بندا پیا تے نمبر کدھر گیا جی؟ استاد طاہر جی، نمبر کدھر گیا؟ دا فیصلہ۔ کوئی ٹائم آؤٹ the اشارہ منگیا، کوئی ریویو منگیا، ریویو دی منگ آ، برائے مہربانی کر کے۔ بھاجی، صرف اسیں کوڈی ویکھنی آ وی کنے سیکنڈ دی پئی آ بس۔ بھائی عثمان دکھایو۔ عثمان مہر صاحب، اپنا جیہڑی کبڈی پئی اے اپنا، ہاں جی، کوئی ٹیکنیکل مسئلہ بندا پیا، کوئی پرابلم بنی آ، کوئی ایشو بندا پیا، برائے مہربانی کر کے آپاں ایہہ ریویو مان گاڈی ورگے۔ ایس سمیں دیکھدے آں وی میاں وی کھڑا۔ ہن ٹکر دیکھدے آں وی رضوان کمبوہ ٹرائی کرے گا کہ نہیں۔ کاکے دی ریڈ، چل وی گاڈی، گاڈی، گاڈی کردا ہویا ٹرائیاں، موہرے کھڑ کے، حوصلہ کر کے، پتریا سوہن سنگھاں توں پھڑ کے۔ کسے کسے نوں آؤندا اے ول ڈگن دا، پر راجے کھیڈے اڑک۔ زندہ باد۔ نمبر کہندے جاپھی دے کھاتے آ، نمبر کہندے صاحب کمبوہ دے کھاتے آ۔ سو برائے مہربانی کر کے آپاں کبڈی شروع کریے، کبڈی سٹارٹ کریے ہن۔ فیصلہ فیر ہو گیا۔ دوجے پاسے آ گیا فیر ایس ٹائم میدان دے وچ رانا واصف۔ چل پئی، راجپوتاں دا پت میدان دے وچ آ گیا۔ راجپوتاں دا سوہنا سنکھا پت، چھوٹے چھوٹے پب کردا ہویا۔ گجر، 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 پر پوائنٹ ہو گیا راجپوت دے کھاتے، پوائنٹ ہو گیا راجپوت دے کھاتے۔ لالا تنویر کمبوہ صاحب پورے انجوائے، پباں بھر کے ایس ٹائم منڈیاں دی کھیڈ دا پوری چس۔ آ گیا فیر دلہ، چل پئی دلیا پا کبڈی، دلے دی کبڈی۔ بھوجیاں والا کھڑ گیا مورے۔ آ پنڈ 223، پاکستان آرمی دا واسطہ۔ نال آ گیا، نال آ گیا حمزہ سپاں والا، نال آ گیا بلال، آ صدقے آرمی والا۔ نمبر دا فیر ہو گیا وادھا۔ سوبھا گجر فیر، شمیر والے دا منڈا شگردا، سوبھا گجر، عثمان نام آ، پیار نال سوبھا گجر کہندے آ۔ ایہہ بجندی کبڈی دا لاڑا کبڈی پاؤندا ہویا، جاپھی چار اے۔ ایس ویلے کہندے عدیل کنی تے اویل بھمبی پوریا عدیل ٹرائیاں کردا ہویا۔ پوائنٹ سوبھے کردا ہویا، پوائنٹ۔ پر دوائی کوڑی نہ ہووے، اوہنے ادھا کلو جلیبیاں لکھ تیاں۔ زندہ باد۔ نا تیریاں کیا باتاں فیر۔ سوہریاں دے گیا، اوتھے وی ایداں ای ہوئی آ۔ چوہدری سلطان فاروق کمبوہ جی، میں کوئی سال کو بعد اپنے سوہریاں دے گیا تے کہندے، "یار، کدی گیڑا گوڑا مار لیا کر، توں آؤندا ای نہیں۔" میں کہیا، "جی، جے روز ترے رہیے تے فیر قدر نہیں رہندی۔" کہندے، "ہن کیہڑا ہیگی آ، چاہ پی تے نکل۔" زندہ باد رانا صاحب۔ انشاءاللہ کہندے 14ویں مہینے دی انشاءاللہ 32 تاریخ دے نال جنہاں دی شادی آ، سب نوں انوائٹ آ۔ میرج ہال چ آ جاؤ۔ طیب میرج ہال گوجرے چ آ جاؤ۔ اوہ بننا ہلے۔ لؤ کبڈی، کبڈی پائے گا چھوٹا جابر۔ لؤ چھوٹے جابر دی کبڈی۔ ایس سمیں وادھا ہویا وچ میدانے۔ جاپھی چار، چار، چار۔ ارسلان ماڈھا۔ او لگا ای اویس موٹی، آرمی والا، آرمی والا تے جابر۔ جابر دا۔ صدقے پٹھاں دے ماردا منڈا تھاپیاں، نٹھدا، ٹپدا، جیویں ہوندا اڑیل گھوڑا، کہ چڑھدی جوانی اسیں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑاں تائیوں ہو گئیاں نیں ہڈیاں، رج کھادا نالے اسیں سانਭیاں نیں جاناں، تائیں رب سوہنے اج دتیاں نیں شاناں۔ عثمان گاڈی، پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈی دے کھاتے۔ آ گیا فیر ایس ٹائم سوبھا گجر میدان دے وچ، گجر کردا پیا کمالاں میدان وچ سوبھا گجر۔ چار خطرناک جاپھی، اویس موٹی کھڑ گیا۔ موٹی، کجھ کرنا پینا، ایہہ گجر نوں پھڑنا پینا، پر سوبھا گجر کرے گا کمالاں۔ سوبھا گجر گٹا چکن دی کیتی اے ٹرائی، پر پوائنٹ ہو گیا جی سوبھے گجر دے کھاتے۔ او 91 والا گجر رانے ناصر دا شاگرد پوائنٹ the وادھا کردا ہویا۔ آ بندے باہر آؤ جی بھائی، بیگ والے مہربانی۔ آ بندے سارے باہر آؤ جی، گجر صاحب، بندے سارے باہر کڈھو۔ ایدھرلے پاسے فیر حسنین کاکا، کاکا، آ بندے لائن توں پچھے ہو جاؤ۔ آیا ای کاکا، آ کاکا بھمی پوریا سپاں والیا۔ سپاں والا پج کے موہرے ہویا۔ اک شوکت سپاں والا، آ حمزہ سپاں والا ٹرائی کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں حسنین کاکے دا، بھمی پور والا کاکا ایس سمیں پوائنٹ دا وادھا کردا ہویا۔ رانا واصف فیر آ گیا کہ انکھیلے تے جوشیلے کھیڈن کھیڈ کبڈی دی۔ ہک زور دے نال میدانے پوریاں پاؤندے نیں راجے کھیڈے، گرم خون ہے چڑھدیاں عمراں دا۔ او گبھرو پت ماپیاں دے ناں چمکاؤندے نیں۔ پوائنٹ ایس سمیں راجپوت دا، برہان لکھن دا مان پوائنٹ دا وادھا کر گیا۔ میاں سہیلے دا شاگرد دلہ جٹ گرو سریا فیر آ گیا کہ میں دلہ بھٹی وار دا، میری مغل نہ بھلسن یاد، او مینوں رولن والے رل گئے، میں ہالے تیکاں شاد۔ پوائنٹ کبڈر دا، پوائنٹ دلے جٹ دا۔ پوائنٹ دلے جٹ دا آ گیا فیر۔ سیکنڈ جابر میدان دے وچ، چل پئی چھوٹا جابر، جابر دی کبڈی، چار خطرناک جافی، استاد اکرم کمون توں محنتاں، استاد اکرم کمون دیاں محنتاں نال بنیا پورے پنجاب دا مان جابر۔ صدقے، صدقے جابر، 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 جابر کردا پیا ہے کنے کمال جابر۔ گبھرو بنیا ہے بے مثال جابر۔ مان بن کے اج پنجاں پانیاں دا وچ تر تے پاؤندا پیا دھمال جابر۔ پوائنٹ کتے چھوٹے جابر دے کھاتے، پوائنٹ ہو گیا بھاجی صاحب کمو دے کھاتے۔ شانے لپ گئی کبڈی کلب دے کھاتے، لکھاں دے نمبر دا فیر ہو گیا وادھا۔ آ گیا کاکا میدان دے وچ، گرو سر والا کاکا۔ چار جافی موہرے، میاں بلال کنی کھڑ گیا۔ حمزہ سپاں والا، سپاں والا، سپاں والا۔ اے سپ، سپ، سپ وے رہیا، سپ دی گراری، سپ کلولاں کردا۔ پر پوائنٹ کہندے جی کاکے دے کھاتے، لکھاں دے نمبر دا ہو گیا فیر وادھا۔ سپ تے کاکا، سپ تے کاکا۔ سوبھا فیر آ گیا، سوبھا فیر آ گیا کہ مرغو مرغی ہو گیا۔ ویکھو زور جواناں دا، کنڈا وی نہیں چبھدا جسم کٹھور جواناں دا۔ چڑھدی عمر دا خون، للکارے تاں وجدے، راجے کھیڈے مرد میدانوں، او ڈر کے نہیں بھجدے۔ راجے کھیڈے مرد میدانوں، ڈر کے نہیں بھجدے۔ کمیٹی دی ٹیم بھائی آ جاؤ، بابا فرید کبڈی کلب۔ میاں ساما جی ٹیم لیاؤ، میچ مک چلا۔ باہمنی والے دی ٹیم ریڈی آ، کمیٹی دی ٹیم گراؤنڈے آ جے۔ اور دلے دی کبڈی تے، دلے دی کبڈی تے گاڈی، گاڈی، گاڈی کہندا۔ او پرانا پاپی، ٹاپ the جافی تے دلہ۔ دلہ، پوائنٹ ہو گیا دلے دے۔ چاچا جی منیر حسین گجر صاحب پورا انجوائے۔ راول گجر ویر ساڈا سپر سٹار کبڈی کھڈاری، پاکستان فیسکو نا واسطہ انٹرنیشنل کبڈی دے راول گجر ویر پورا کردا پیا انجوائے، پورا لیندا پیا انجوائے کبڈی دے۔ چاچا جی منیر حسین گجر صاحب پورا انجوائے۔ پر دوئے پاسے فیر دیکھ، فیر ایس ٹائم اویس موٹو۔ پر پوائنٹ ہو گیا رانے واصف دا، پوائنٹ ہو گیا راجپوت رانے واصف دے کھاتے، لکھاں دے نمبر دا فیر ہو گیا وادھا۔ رانا اکرام صاحب پورے پبا بھر، نال نال دیکھنا پینا ساڈے مہمانِ معظم، مہمانِ خصوصی، پورا انجوائے کبڈی دا۔ آ گیا فیر محسن جٹ، ڈھول ماجے والا جٹ، میاں بلال، پنڈ 49 گاہے 54۔ دیکھنا پینا استاد باسو دا چھنڈا، میاں بلال تے محسن جٹ ڈھول ماجے والا۔ پوائنٹ ہو گیا جی جٹ دے کھاتے، لکھاں دے نمبر دا فیر ہو گیا وادھا۔ او آ گئی آ کمیٹی ٹیم، 530 بابے نارگل بابا فرید کبڈی کلب ٹیم کھیڈ میدان دے وچ انٹر ہون جا رہی آ۔ آ جا ساما، آ جا، عمر جٹ لیا ٹیم۔ لو جابر دی ریڈ تے ارسلان جٹ، او ماٹا جٹ ایس ویلے ٹرائی کردا ہویا، پر جابر تاں جابر آ یار۔ جیہنوں جیہنوں جابر دی کھیڈ ودھیا لگی آ، تاڑی مارو جابر واسطے۔ چھوٹا جابر دنیا چ آ گیا، چھوٹا جابر تگڑیاں کبڈیاں پا گیا۔ دلے دی ریڈ، گرو سر والا، گرو سر والا شرافت گل ہو گیا لائیو، ناگاں والا جٹ لائیو ہویا، میاں سہیلا لائیو ہویا تیرا استاد، پر ٹکر۔ پوائنٹ دلے دا، پوائنٹ ایس ویلے کبڈر دا ہویا۔ راتی دلے نے 303 کٹھور دی دھرتی تے تگڑیاں کبڈیاں پائیاں۔ پوائنٹ دلے دے حصے جڑدا ہویا، سوبھا فیر آ گیا۔ آ گیا فیر 91 والا سوبھا گجر، گجر آ گیا 91 والا۔ چل پئی سوبھا، چل پئی جسا، چھنڈ جواناں، لگے ناچ کنڈ جوانا، پلٹا سوہنیا انج دا ماریں، پئے میدانے ڈنڈ جوانا۔ منڈا نچدا ٹپدا جیویں ہوندا اڑیل گھوڑا، کر گیا نمبر دا وادھا۔ آ گیا فیر میدان دے وچ، چل پئی کاکا، کاکے دی کبڈی۔ کاکا اگے آ گیا جھارا بھوجیاں والا، آرمی نال واسطہ۔ آ گیا حمزہ سپاں والا، دھرتی آ گجکوٹ دی۔ اوہ لگا ای فیر آ کے میاں بلال، 49، 54 پنڈ منڈے دا میاں بلال، اور پوائنٹ ہو گیا جی کبڈی دے کھاتے، پوائنٹ ہو گیا ایس ٹائم کاکے دے کھاتے۔ آ گیا فیر ایس ٹائم رانا واصف۔ ہاں، واصف کہندے 69 والا کبڈی پا رہیا۔ 469 دی دھرتی آ، سمندری دی بکل دے وچ وسیا ہویا نگر۔ ارسلان جٹ اور جانی جٹ دا شاگرد ٹرائیاں کردا ہویا اور پوائنٹ رانے واصف دا۔ راجپوت انگلی کھڑی کردا ہویا۔ دلہ چڑھ چڑھ کبڈیاں پا رہیا، ہلے تک جپھا نہیں لگیا، نان سٹاپ کبڈیاں پا رہیا۔ دلے دی ریڈ، ایس سمیں کہندے منڈا چڑھ چڑھ کبڈیاں پاؤندا۔ پر منڈے دے وچ کہندے کرنٹ بھریا ہویا۔ کھلاڑی آ بجندا پوائنٹ دا وادھا کر چکا۔ کھلاڑی آ بجندا پوائنٹ دا وادھا کر چکا۔ صاحب جی، فیصلہ کرو اپنا تسیں۔ ہاں جی، نمبر کہندے جی، ایہہ لگدا مینوں کہ ہالے مسئلہ چلن ڈیا۔ پی ٹی قاسم صاحب، ایک دن ایسا وقت لے کے آئیں گے، نمبر ریڈر کو دیں گے۔ آئیں گے، نمبر ریڈر کو دیں گے۔ مہربانی، مہربانی بھائی۔ ایہہ جی آپاں پوائنٹ دے دئیے سون والے نوں۔ اوہ نمبر کہندے چھوٹے جابر دے کھاتے آ۔ زندہ باد۔ بدو دبے مار۔ ٹینشن۔ کدوں؟ بدو بندے مار انشاءاللہ کہندے باہر جا رہیا، گھروں باہر جا رہیا۔ صدقے جیے بندے مار۔ بھائی، ریفریاں دے فیصلے منے جان گے، مہربانی۔ ریفریاں دا جیہڑا فیصلہ اوہی منیا جائے گا۔ میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ۔ مہربانی، مہربانی۔ اینڈ والیاں کبڈیاں چل رہیاں۔ کمیٹی دی ٹیم آ جاؤ، باہمنی والی ٹیم آ گئی آ۔ کمیٹی دی ٹیم آؤ جی گراؤنڈے، کمیٹی ٹیم۔ بابا فرید کبڈی کلب کمیٹی ٹیم آ جاؤ میدانے۔ میاں ساما عمر جٹ۔ اج گلاں میاں سامے دیاں ہون گیاں، رانے زبیر ایکم دیاں، رانے فہد دیاں گلاں ہون گیاں۔ 99 والا رانا کرائے گا پلے پلے۔ آؤ جی مہربانی، ٹیم آ جاؤ میدانے۔ ایس سمیں کہندے بدو بندے مار دا ویزا لگ گیا گراؤنڈوں باہر دا، گراؤنڈوں باہر دا بدو بندے مار دا ویزا لگ گیا۔ برائے مہربانی کمیٹی اگے ریکویسٹ ہے کہ بدو بندے مار گراؤنڈ چوں باہر ہو جائے۔ زندہ باد۔ بدو بندے مار، میری گل سن، بدو بندے مار، گل سن رہیا۔ صدقے جیے بندے مارا، پر بھج گیا تر کے کتے، اوہنے بیمار آ۔ صدقے جیے بندے مارا، ایہہ بدو بندے مارا۔ بدو ماڑا پچھے ڈر ہوندا مینوں۔ اور بلال اسلم کے رانی علی شان والا کلب جوائن کر لیا بدو بندے مار نے۔ بدو بندے مار، ریفری چنگا لگدا پیا تے۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ بھائی صاحب جی، کبڈی شروع کر دئیے آپاں ہن۔ صاحب بھا جی، کبڈی شروع کر دئیے، کبڈی سٹارٹ کر دئیے۔ مہربانی بھائی، میچ شروع کرا دیو۔ ریفری صاحب کتھے آ؟ پی ٹی قاسم جی، سیٹی مارو، سیٹی مارو۔ آپاں ایہہ کمیٹی ساڈی، میاں اسامے ویر، جیہڑا وی مسئلہ ہے ویر، خود آ کے حل کر لا۔ آپاں اس توں بعد میچ دوسرے دو میچ ساڈے ہور ہونے نیں۔ لؤ جی، ٹیم کہندے ہن جا رہی آ گراؤنڈ چ انٹر۔ اک واری آپو اپنے ماپیاں دی قسم لگے پنجابیو، تاڑیاں ہن ٹکا کے بندیاں کہ نہیں؟ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ اس ٹائم بابا فرید کبڈی کلب جناب، چک نمبر 503 نارگوال، سب توں اگے استاد محترم ماسٹر ریاض صاحب، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ آ گیا علی ببر شیر 75 والا، صدقے ٹیم آئی میدان دے وچ۔ آ گیا جٹ پت عمر جٹ میدان دے وچ آ گیا۔ میاں اسامہ چاچے میاں برار دا پت آ گیا۔ راول گجر دا ویرا چھانا گجر آ گیا۔ شرف میر والا جٹ۔ آ جانی جٹ دا ویرا بھانا جٹ آ گیا، پنڈ 531۔ لالا عرفان جٹ آ گیا، لالا صابر کمبوہ میدان دے وچ۔ تگڑا سیٹ ایس ٹائم 530 نارگوال، تگڑا سیٹ میدان دے وچ آ گیا۔ سب توں پچھے پچھے رانا زبیر۔ اک واری پوری ٹیم واسطے پنجابیو تاڑیاں ٹکا کے ماردے رہو، زندہ باد۔ تگڑا سیٹ میدان دے وچ ایس ٹائم، چک نمبر 530، بابا فرید کبڈی کلب۔ اور فاروق قصائی ببر شیر، استاد محترم علی رندھاوا صاحب، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھڑے من تے سواگت۔ گراؤنڈ دی بنے رونق، گراؤنڈ دی بنے رفعت تے زینت، استاد محترم علی رندھاوا صاحب، ویلکم، جی آیاں نوں۔ اور فاروق قصائی ببر شیر، سپر سٹار کبڈی کھڈاری۔ حاجی ناصر آہندا وا وی میں کہوں گا وی 1000 روپے لوں جپھا لاؤن دا۔ حاجی ناصر۔ آہو۔ ال سعودی والے۔ یا لالے بھرا نوں جپھا لاؤ بھتیجے نوں۔ کراؤ جی کراؤ، میچ شروع کراؤ۔ بہت شکریہ حاجی سلطان فاروق کمبوہ صاحب، چیئرمین پی سی کونسل۔ شکریہ جناب چوہدری علی رضا کمبوہ صاحب، چوہدری غلام حسین کمبوہ صاحب، چوہدری عمران جان صاحب، آفیسر پنجاب پولیس، میاں تنویر صاحب، آفیسر پنجاب پولیس، اور جناب حاجی ارشد جٹ صاحب، چوہدری سجاد جٹ صاحب، تدریس سینٹر، رانا آصف صاحب، چوہدری قاسم گل صاحب، چوہدری غفار کمبوہ صاحب، بہت شکریہ۔ لو جی، حاجی نادر ال سعودیہ، اوہناں ولوں اعلان آ کہ جیہڑا چھوٹے جابر نوں سٹاپ کرے گا، روپیہ 1000 جائے گا۔ حاجی نادر صاحب دا اعلان آ کہ جیہڑا چھوٹے جابر نوں سٹاپ کرے گا، روپیہ کہندے 1000 جائے گا۔ لو جی، جابر دی کہندے کبڈی تے 1000 روپیہ لگ گیا۔ استاد حاجی نادر ال سعودیہ موبائل والے، 1000 روپیہ جائے گا جی چھوٹے جابر نوں، جیہڑا جاپھی جپھا لائے گا۔ استاد محترم استاد علی رندھاوا صاحب، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھڑے من تے سواگت۔ ایہہ جنہاں نے رانے فہد ورگے، زبیر حکیم ورگے انمولے ہیرے تیار کیتے اور فاروق قصائی ببر شیر نیشنل کبڈی کھڈاری گراؤنڈ دی رونق بنیا۔ ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھڑے من تے سواگت۔ آپاں کبڈی شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ اگر دھانا جٹ ویر گراؤنڈ چ اپڑیا، برائے مہربانی رابطہ کرے آ کے۔ دھانا جٹ سر شمیر والا گراؤنڈ چ اپڑیا، برائے مہربانی کر کے رابطہ کرے آ کے۔ اور کمیٹی اگے ریکویسٹ ہے کہ پانی سانوں گراؤنڈ چ پہنچا دیا جے۔ میاں اسامے ویر، طلحہ ویر، گراؤنڈ چ پانی پہنچا دئیں۔ چل، مینوں پتا، میں کیہا بھرا میرا آیا کدوں دا۔ یار، ماحول نہ خراب کرو، دوناں ٹیماں نوں گزارش آ، میچ شروع کراؤ۔ کمیٹی والے فیصلہ کرو یار، فیصلہ تسیں کرنا، مہربانی۔ ایہہ جیہڑا وی مسئلہ بندا پیا، برائے مہربانی ایہنوں حل کریے، آپاں کبڈی شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ یار، فالتو بندے جنے وی گراؤنڈ چ وڑے نیں، برائے مہربانی گراؤنڈ کلیئر کر دیو ساڈا۔ گراؤنڈ ساڈا کلیئر کر دیو، برائے مہربانی کریا جے، محبت کریا جے۔ کہ ککھ دی قیدوں چھٹ کے رویا، ککھ دی قیدوں چھٹ کے رویا، کل اک بوٹا پھٹ کے رویا، تے میں تے ہس کے گھاٹے سہہ لئے، لٹن والا لٹ کے رویا، تے کچی بستی لنگھن لگیاں، راتیں بدل تٹ کے رویا، تے لٹھے دی تھاں پاٹے لیرے، لٹھے دی تھاں پاٹے لیرے، چور قبر نوں پٹ کے رویا، کچی بستی لنگھن لگیاں، راتیں بدل تٹ کے رویا۔ ایہہ نمبر جاپھی دے کھاتے، ٹھیک ہو گیا جی۔ نمبر کہندے جافیاں دے کھاتے سی، نمبر جاپھی دا۔ چاچا باہو جی زندہ باد۔ یار چٹے کپڑے، جیہڑا بندہ عزت والا بندہ وا، جیہڑا بندہ کہندا میں بندہ واں، اوہ بندہ گراؤنڈ چ باہر ہو جے۔ گل کر۔ جیہڑا کہندا میں انسان آں، اوہ بندہ گراؤنڈ چ باہر ہو جے، برائے مہربانی۔ توں وی آ جا۔ آ لائن دے پچھے ہو یار۔ آؤ جی، آؤ جی، چٹ کپڑیے سارے باہر آ جاؤ، چٹ کپڑیے باہر آ جاؤ۔ دوناں ٹیماں نال اک اک کوچ وادھو، سارے بندے باہر آؤ جی۔ ریفری دا فیصلہ ٹل، جیہدے ول اشارہ نمبر دے ول۔ ریفری صاحب جو کہہ تا، اوہ کہہ تا۔ وادھو بندے باہر، میچ شروع کرا، پوائنٹ دے تا تہانوں۔ پوائنٹ جاپھی دا کہندے ہو گیا۔ مہربانی، وادھو بندے باہر آ جاؤ ہن۔ ریفری صاحب، تسی اشارہ کرو کدھر نمبر، کیہدا نمبر آ؟ ہاں جی، نمبر ریفری صاحب کہندے ریڈر دا، اوہ کوئی کہندا سٹاپر دا، سمجھو گل بات ہوئی پئی۔ ایہہ مینوں شک۔ لو جی، نمبراں دا فیصلہ کہ نمبر آ، کہہ تا نمبر میرا۔ لو جی، پی ٹی قاسم صاحب، ایہہ نمبر کہندے آپاں نمبراں نوں دے تا۔ جیہڑا بندہ آیا، ہر بندہ سرپنچ بنیا۔ چاچا باہو، میں کی کراں ایتھے؟ میں کیہڑا ایہناں دی امی آں ہن؟ آ جاؤ یار، باہر آ جاؤ، خدا دا ناں، باہر آ جاؤ۔ دھانا دوجا بٹا لاوے نہیں دے 1000 روپیہ۔ دھانا جپھا لاوے جی۔ دھانا، دھانا۔ دھانا کیہڑا اے؟ دھانا دوجا۔ دھانے۔ ٹھیک اے۔ دھانے دا۔ کیہدے ولوں اے؟ واہ، اس سمیں گبھرو وچ میدانِ 530 گاؤں نارگوال بابا فرید کبڈی کلب، صابا کمبوہ، شیر ببر پاکستان آرمی، سیفی لمبردار، 75 والا علی، وزن دی کبڈی دا سپر سٹار ریڈر، تگڑے سمیں توں، لمبے سمیں توں تگڑی کبڈی کھیڈدا آ رہیا۔ ایس سمیں بلے بلے کرائے گا حافظ حسنین جٹ، گلاں رانے حکم دیاں ہون گیاں۔ ایس سمیں ججی 75 والا کرائے گا بلے بلے۔ لو فیصلہ ہو چکا۔ استاد محترم چوہدری عمر حیات گل۔ آہ پوائنٹ کیہدا وا؟ آہ پوائنٹ پہلاں دسو، فیر پوائنٹ دسدے آں۔ 23 تے 22 آ، 27 تے 22 آ۔ بئی، بئی، تہاڈا ناں کر دے۔ دھانا دوجا بٹا مینوں 1000۔ تے کی؟ دھانا دوجا۔ اوہ بٹا لایا تے 1000 روپیہ ملی جاندا۔ کیہدے ولوں؟ اوہ نا، ایہدی مینوں نہیں سمجھ آؤندی یار، دس کی گل۔ ہاں جی، پوائنٹ کیہدا جی؟ کیہڑا؟ نہیں، دس صحیح۔ ہاں۔ تیرا ایہہ شاہد اعلان کری، شاہد، شاہد۔ شاہد گجر سٹیج تے رابطہ کرے جی، شاہد گجر۔ مطلوبے گجر دا ویرا شاہد گجر سٹیج تے رابطہ کرے۔ اگر مطلوبہ گجر آیا، اوہ وی سٹیج تے رابطہ کرے۔ شاہد اور بیری گجر سٹیج تے رابطہ کرے جی، مہربانی۔ آہ پوائنٹ کیہدا ہویا ریفری صاحب؟ جاپھی دا جی، جاپھی دا ہویا جی کہندے۔ اوہ جویرے نوں مل کے آ۔ جویرا ساڈا۔ اوہ جویرے دی گل سنیا کر۔ نوید گجر۔ بکرے حلال کردا، نیدا قصائی۔ نیدے قصائی ولوں شانے گجر دے جپھے تے انشاءاللہ انعام دتے جان گے۔ نیدا قصائی جی کتھے ہو؟ پوائنٹ جاپھی دا ہویا جی۔ یار، پوائنٹ جاپھی دا جی، ٹھیک ہو گیا۔ پوائنٹ جاپھی دا جی، پوائنٹ جاپھی دا ٹھیک ہو گیا۔ پوائنٹ بھائی جاپھی دا ہو گیا۔ آہ جیہڑے نمبر دا رولا سی، اوہ پوائنٹ جاپھی دا ہو چکا اے۔ ایس سمیں کہندے بھائی کہہ تا اوہنے، 23-27 ہو گئے آ۔ کہہ تا ریفری نے۔ لو 23-27۔ Hello, hello. علی ببر شیر 75 والا صدقے۔ ٹیم آئی میدان دے وچ آ گیا جٹ پت، عمر جٹ میدان دے وچ آ گیا۔ میاں صابر کمبوہ میدان دے وچ تگڑا سیٹ ایس ٹائم، 500 ٹی نرگوال تگڑا سیٹ میدان دے وچ آ گیا۔ سب توں پچھے پچھے رانا زبیر۔ اک واری پوری ٹیم واسطے پنجابیو تاڑیاں ٹکا کے۔ وزن دا پوائنٹ دا وادھا کر چکا۔ آ گیا فیر چھوٹا جابر میدان دے وچ۔ چھوٹا جابر، نان سٹاپ ویہر ویہر کے پاتی کبڈی اج۔ آہ دیکھ صدقے ویس موٹی، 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 گجر، گجر، گجر تاں جابر، کمبوہ تاں گجر، گجر تاں کمبوہ، کمبوہ تاں گجر، گجر کمالاں کرے گا۔ موٹی، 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 ویس موٹی صدقے۔ کبڈی کردا ہویا دلہ چڑھ چڑھ کبڈیاں پا رہیا، ہلے تک جپھا نہیں لگیا، نان سٹاپ کبڈیاں پا رہیا۔ دلے دی ریڈ، ایس سمیں کہندے منڈا چڑھ چڑھ کبڈیاں پاؤندا ہے دلہ۔ آہ تجربہ باہلا، عمر نیانی آ، پر منڈے دے وچ کہندے کرنٹ بھریا ہویا۔ دوسرے پاسے جھارا بھوجیاں والا، کمال ہوندی ہوئی۔ او جوانا، تاڑی مارو یار دلے۔ وزن دا پوائنٹ دا وادھا کر چکا۔ آ گیا فیر چھوٹا جابر میدان دے وچ۔ چھوٹا جابر، نان سٹاپ ویہر ویہر کے پاتی کبڈی اج۔ آہ دیکھ صدقے ویس موٹی، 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 گجر، گجر، گجر تاں جابر، کمبوہ تاں گجر، گجر تاں کمبوہ، کمبوہ تاں گجر، گجر کمالاں کرے گا۔ موٹی، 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 ویس موٹی صدقے، صدقے۔ نال بگانے گھلاں، بندہ ہووے دلیر جیہا، کبڈی پاؤن لئی چاہیدا دل ببر شیر جیہا۔ ریفری صاحب کی کہندے؟ ایک دن ایسا وقت لے کے آئیں گے، نمبر ریڈر کو دیں گے۔ مہربانی، مہربانی بھائی۔ گل کر یار، دوناں نوں اک اک دے دو۔ سپاں والے دا گنڈا اڑ گیا۔ پوائنٹ سپاں والے دا۔ آ سپاں والا پوائنٹ ایس سمیں جاپھی دا ہویا۔ سپاں والے نے تکڑا جپھا لا دتا۔ حسنین کاکے نوں منڈے نے ٹھل پائی آ۔ پوائنٹ جاپھی دا، پوائنٹ شانے لکوکی کبڈی کلب دا۔ اگلی کبڈی رانا واصف موٹی گجر۔ دنیا چس لین آئی آ۔ ارسلان ماٹیا، آ دنیا سواد لین آئی آ۔ لو واصف دی ریڈ، جاپھی کون، جاپھی کون، جاپھی کون؟ اور ڈبل ٹچ دا اشارہ، تنویر مغل دا اشارہ۔ دوئے سوہرے آ پیکا نہیں، کلے کلے آؤ پورے ٹبر دا ٹھیکا نہیں۔ نمبر کہندے ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ آ گیا فیر ایس ٹائم جٹ، آ گیا ڈھول ماجرے والا۔ چل پئی جٹا پا کبڈی، جٹ دی کبڈی۔ میں بلا تیز ہوا دا نی، تیری چنی نال لے جاؤں گا، میرے پچھے پچھے بھجیں گی، تیرے ہتھ نہ بلی آؤں گا۔ پر آرمی والا جٹ کہندا ہتھ لیواں گا، جٹ کہندا بلے بلے کراواں گا، چکے جام کراں گا۔ 500 اپنا جی، آہ دیکھ بلے بلے کرا گیا۔ پنڈ 223 بھوجیاں، جھارا جٹ آرمی والا۔ پوائنٹ کہندے ایس ٹائم جھارے جٹ دے کھاتے، لکھاں دے نمبر دا فیر ہو گیا وادھا۔ آ گیا سیکنڈ جابر۔ چھوٹا جابر، چھوٹا جابر، چھوٹا جابر۔ اگے جاپھی چار اے، جابر دے جپھے تے روپیہ 1000 حاجی نادر کمبوہ صاحب ہوراں ولوں جانا، جیہڑا جابر نوں جپھا لائے گا۔ پر پوائنٹ کبڈر دا، پوائنٹ چھوٹے جابر دے جڑدا ہویا۔ انگلی کھڑی پئی دسدی اے، ددھ چنگا مجھاں بوریاں دا۔ آ گیا لڈو قصائی، چل وی قصائیا، اور لڈو بھٹی پاؤندا آیا کبڈی، کبڈی، کبڈی تے ٹکر بلال دے نال۔ او چوینڈے والا، چوینڈے والا، او گچھو گچھو کر گیا چوینڈے والا۔ استاد باسو دا مان۔ ایس سمیں تگڑا جپھا لگ گیا۔ پوائنٹ چبنڈے والے دا، پوائنٹ ایس سمیں جاپھی دا۔ ایدھروں کبڈی پائے گا فیر سوبا گجر۔ آ چل وی گجرا، چل وی گجرا، پا دے کبڈی، پیندیاں کبڈیاں چڑھ چڑھ کے۔ او ویکھدا زمانہ اج کھڑ کھڑ کے، اج دنیا سواد لیندی ہوئی 530 والے کبڈی کپ دا۔ اج چلدا ہویا سنگھرش او دوناں ٹیماں دے وچکار۔ پہلا سیمی فائنل، پٹاکے پیندے ہوئے سوبے گجر دی ریڈ۔ اک پاسے جانی جٹ دا شاگرد، دوئے پاسے رانے ناصر دا شاگرد۔ پوائنٹ ایس سمیں رانے ناصر دے شاگرد دا، سوبا گجر انک دا وادھا کر گیا۔ ایدھرلے پاسے کاکا فیر آ گیا۔ آ گیا فیر کاکا۔ چل وی کاکیا، پا دے کبڈی۔ کاکا میدان دے وچ لگا عثمان گاڈی، صدقے عثمان گاڈی، پر پوائنٹ گاڈی کاکے دے کھاتے۔ لکھاں دے نمبر دا فیر ہو گیا وادھا۔ لکھاں دے نمبر دا منڈا کر گیا فیر اضافہ اپنے کبڈی کلب دے کھاتے۔ آ گیا فیر ایس ٹائم رانا واصف میدان دے وچ۔ چل وی راجپوتا، پا کبڈی، راجپوت دی کبڈی، شانے لپ گئی کبڈی کلب بھائی صاحب کمول۔ ایس ٹائم منڈا کردا پیا کمالا، ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی رانے واصف دے کھاتے۔ اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ اگلی ریڈ تے منڈا میدان وچ فیر بالکل تر بر تیار۔ کھڑکا کے پٹ کیتا حملہ، صدقے لگا جھارا بھوجیاں والا، آرمی والا جٹ کردا پیا چکے جام۔ جھارا جٹ، پوائنٹ ہو گیا جی جھارے جٹ دے کھاتے۔ اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ دوئے پاسے کیہڑا منڈا کرائے گا بلے بلے؟ چل وی لالا عرفان آ گیا میدان دے وچ، لالا عرفان کمبوہ۔ چل وی کمبوآ، پا کبڈی۔ چھوٹا جابر، چھوٹا جابر، ایہہ باہلا تیز آ، جد ہتھ لا کے پچھے ہوندا، فیر گھٹ رکدا۔ لو جے جپھا لگیا تے روپیہ 1000 جانا ای۔ موٹی تے جابر، موٹی تے کھبے پیر۔ پوائنٹ جابر دا۔ اور نکرے گھوڑے والیاں منڈا چالاں چلدا ہویا۔ پوائنٹ چھوٹے جابر دا ہویا۔ موہسن جٹ دھول ماجرے والا، 86 جیندے دھول ماجرا پنڈ ایس منڈے دا۔ موہسن جٹ کبڈی پاؤندا ہویا۔ کبڈی موہرے چبنڈے والا میاں، چبنڈے والا میاں، چبنڈے والا استاد باسو، دوئے پاسے استاد شفیق جٹ دا شاگرد موہسن جٹ، دھول ماجرے والا میاں تے جٹ، میاں تے جٹ دھکے۔ پوائنٹ جٹ دا، پوائنٹ دھول ماجرے والے جٹ دے حصے، پوائنٹ موہسن جٹ دا۔ کبڈی پائے گا فیر ایس ویلے رانا واصف، برہان لکھن دا منڈا شاگرد آ۔ چار جاپھی موہرے، اوہ دیکھ منڈا جوت ایس ویلے کنی توں کردا ہویا ٹرائیاں، پوائنٹ رانے واصف دا۔ پوائنٹ ایس ویلے شانے لک گئی کبڈی کلب دا۔ لو میچ دی اینڈ، ایس میچ دے ونر شانے لک گئی کبڈی کلب۔ 25 پوائنٹ آ جلندھر۔ ہائے ہائے۔ 25 پوائنٹ آ جلندھر دے، 39 پوائنٹ آ شانے لک گئی کبڈی کلب دے۔ تاڑی مارو اک واری تاڑی۔ تاڑیاں کتے ٹکا کے مارو۔ صاحب کمبوہ نے کہندے میچ ون کر لیا۔ صدقے جیو بھائی صاحب کمبوہ۔ ٹھیک سر۔ بالکل اس نوں سختی نال کہہ دیو، کوئی بندہ نہیں رہنا وچ۔ اک کوئی استاد صاحب دا شاگرد بس۔ لو جی، اعلان ویرے غور نال سمجھو، چٹے کپڑے بندے نیں، فالتو بندے نیں، ایہہ برائے مہربانی کر کے گراؤنڈ خالی کر دیو۔ اور دوویں ٹیماں، اعلان سنو، صرف اک کوچ ہوئے گا، دوسرا بندہ کوچ توں علاوہ بندہ چٹے کپڑے گراؤنڈ چ آئے گا، مخالف ٹیم نوں پوائنٹ جائے گا۔ ایہہ کمیٹی دا بڑی سختی نال اعلان ہے کہ جیہڑا بندہ فالتو گراؤنڈ چ انٹر ہوئے گا، مخالف ٹیم دے خلاف پوائنٹ جائے گا۔ برائے مہربانی کر کے کوئی بندہ گراؤنڈ چ نہ آوے۔ اور ساڈا سپر سٹار کبڈی کھلاڑی ذوالقرنین ڈوگر دا ویرا، ذوالقرنین ڈوگر دا ویرا، چھانے ڈوگر ویر دا کہندے لگ گیا کینیڈا دا ویزا۔ مالک اس ویر نوں سلامت رکھے، چڑھدی کلا چ رکھے۔ چھانا ڈوگر ویر جڑ گیا میچ نال لائیو، اس ویر دا لگ گیا کینیڈا دا ویزا۔ انشاءاللہ منڈا جا کے بلے بلے کرائے گا۔ ذوالقرنین ڈوگر دا ویرا، ڈچکور دی دھرتی چھانا ڈوگر، ہاؤس ٹرائی شیر پنجاب کبڈی کلب، استاد غلام عباس بٹ نوں منڈا بلے بلے کرائے گا، دھن دھن کرائے گا۔ مالک سلامت رکھے، مالک چڑھدی کلا چ رکھے اور باہرلے ملک جا کے، کینیڈا جا کے پاکستان دا حلالی پرچم منڈا چکائے گا۔ چھانا ڈوگر دی بڑی بڑی مبارکباد ہے کہ ویزا لگ گیا بھرا دا۔ مالک ویر نوں سلامت رکھے، مالک بھرا نوں چڑھدی کلا چ رکھے۔ آپاں کبڈی شروع کریے، کبڈی آپاں سٹارٹ کریے۔ برائے مہربانی کر کے وسل ریفری صاحب ماردا جے، کبڈی آپاں شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ استاد ماسٹر ریاض، جیہڑے بندے فالتو نیں، برائے مہربانی کر کے آپاں بندے باہر کڈھ دئیے گراؤنڈ چوں۔ میاں سامے، عمر جٹ، ایہہ جیہڑے وی بندے نیں گراؤنڈ چوں باہر کڈھ دئیے آپاں۔ جیہڑے وی بندے برائے مہربانی گراؤنڈ چ نیں فالتو، ایہہ گراؤنڈ کلیئر کر دیو، گراؤنڈ خالی کر دیو، بہت شکریہ۔ گراؤنڈ چ بندے فالتو یار باہر چل جاؤ، برائے مہربانی کر کے ریکویسٹ آ، ایہہ بینتی ہتھ جوڑ کے، ایہہ پیار نال بڑی محبت نال اعلان کرنے اسیں کہ فالتو بندے گراؤنڈ کلیئر کر دیو۔ استاد ندیم ہوراں نے کہیا وا، اوہناں نے اعلان کرنا، عامر عمیر، استاد ندیم نال تھوڑا ایداں کہیا اوہناں نے۔ آواز مار کے استاد ندیم۔ ہاں جی؟ استاد میرے کول۔ استاد ندیم ہوراں نے۔ استاد محترم، برائے مہربانی کر کے کبڈی شروع کریا جے، کبڈی سٹارٹ کریا جے۔ کبڈی برائے مہربانی کر کے شروع کر دیو، کبڈی سٹارٹ کر دیو، بہت شکریہ۔ بھائی ذوالقرنین ڈوگر نوں سٹاں لگیاں، اوہدے واسطے گھر ہی آ۔ اور ساڈا سپر سٹار کبڈی کھڈاری ہے جی ذوالقرنین ڈوگر۔ ویر دے انجری ہوئی ہے، مالک اس ویر نوں سلامت رکھے، مالک چڑھدی کلا چ رکھے اور دوبارہ ویر ساڈا گراؤنڈ دی رونق بنے۔ ذوالقرنین ڈوگر، ساڈی دعا ہے کہ مالک اس بھرا نوں رونق بنے۔ ذوالقرنین ڈوگر، ڈسٹرکٹ کوٹ والا ڈوگر، ببر شیر انٹرنیشنل کبڈی کھڈاری، انجری ہوئی ببر شیر دے، مالک اس ویر نوں سلامت رکھے، مالک چڑھدی کلا چ رکھے، مالک جلد توں جلد صحت دیوے، گراؤنڈ دی رونق بنے ذوالقرنین ڈوگر۔ سختی نال ذرا بول سکدا۔ ہاں، میرا نام لے کے۔ ٹھیک ہے۔ ہاں، اکو واری کہہ دے، بار بار کہن دی لوڑ نہیں۔ اس لو جی، جیہڑے تماشائی، برائے مہربانی اعلان سن لیو۔ ایہہ ساڈی کمیٹی ولوں اعلان آ، ایہہ مہماناں ولوں اعلان آ کہ کوئی فالتو بندہ، چٹ کپڑیا بندہ گراؤنڈ چ نہ انٹر ہووے۔ ایہہ آخری تے پہلا اعلان آ، اس توں بعد اعلان نہیں ویرے ہونا۔ اعلان ویرے سارے بھرا غور نال سن لیو کہ جیہڑی عزت آپو اپنے ہتھ وچ آ، کوئی فالتو بندہ گراؤنڈ چ انٹر نہ ہووے۔ ایہہ کمیٹی بعد چ غلط اصول اپنائے گی، کوئی بندہ وی کسے قسم دا اعتراض نہ کرے۔ ایہہ جیہڑی عزت آ ہر بندے نوں بڑی پیاری آ تے برائے مہربانی کر کے کوئی بندہ فالتو گراؤنڈ چ انٹر نہ ہووے۔ ایہہ کمیٹی ولوں، مہماناں ولوں بڑی سختی نال اعلان آ کہ کوئی فالتو بندہ گراؤنڈ چ بالکل انٹر نہ ہووے۔ اگر کوئی بندہ گراؤنڈ چ انٹر ہویا، اوہدی عزت اوہدے ہتھ وچ آ۔ برائے مہربانی کر کے، اس کر کے کوئی بندہ وی گراؤنڈ چ فالتو انٹر نہ ہووے۔ آپاں کبڈی شروع کریے، آپاں ہن کبڈی سٹارٹ کریے۔ کبڈی شروع کرو، کبڈی سٹارٹ کرو، برائے مہربانی۔ محترم، نیند پوری ہو گئی۔ چلدا۔ سب توں پہلاں السلام علیکم سارے بھراواں نوں۔ یار، آہ میچ تہاڈے واسطے کرائے آ تے دھیان نال میرے ویر بھرا سارے بہہ کے لین تے ویکھو تے وچ نہ آیو، مہربانی یار۔ میچ بڑے ودھیا ہون گے انشاءاللہ۔ لو جی، ایہہ ویلو عمر جٹ نے اعلان کرتا کہ فالتو بندہ گراؤنڈ چ نہ انٹر ہووے۔ تہاڈے واسطے ویرے میلہ وا، تہاڈے واسطے میچ آ۔ جیہڑا جیہڑا بندہ اپنے پنڈ نال پیار کردا، اس پنڈ نال پیار کردا، اس پنڈ دے پتراں نال پیار کردا، اک واری کمیٹی واسطے تاڑیاں ٹکا کے مارے، فیصلہ چنگا لگا تے۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ سپورٹس نواں لاہور یوٹیوب چینل مہر عثمان صاحب اور فوری یونیورسٹی کبڈی یوٹیوب چینل قاسم کمبوہ جی۔ اس طرح تنویر مغل برانڈ ریفری ہے، مالک اس ویر نوں سلامت رکھے، چڑھدی کلا چ رکھے۔ کبڈی شروع ہون لگی جی، کبڈی سٹارٹ ہون لگی۔ کبڈی کیری آن، کبڈی سٹارٹ۔ اودھر چونا لے کے جاؤ جی، چونا۔ لو جی، آف لائن ہو گئی آ تیار۔ ایدھرلے پاسے بابا فرید کبڈی کلب، دھانا جٹ شرشمیر والا، 75 والا جھجی پاکستان آرمی، نال چھانا گجر، نال رانا زبیر ایکم، استاد علی رندھاوے دا شاگرد۔ اور پہلی کبڈی اور دوئے پاسے وی آف لائن ایس ویلے ریحان جٹ دا ویرا ہارون جٹ، توصیف گجر، مظہر ڈوگر 143 گابے، سمندری دی دھرتی، نال علیم کمبوہ، لوپوکی والا کمبوہ، نال ایس ویلے شیرے گجر نصراللہ۔ پہلی کبڈی 75 والا علی پائے گا کھیڈ میدان دے وچ۔ چل وی سوہنیا، پا کبڈی، 75 والا علی، ٹیک دھرتی مار متھا، ودھے گا کھیڈ میدان دے وچ۔ لمے سمیں توں منڈا تگڑی کبڈی کھیڈدا آ رہیا آ منڈا، آرمی والا شیر۔ ایس ویلے 75 والا علی، ماسٹر ریاض دا مان تران کبڈی کھلاڑی۔ 75 پنڈ منڈے نے پورے پنجاب دے وچ مشہور کیتا، وزن دی کبڈی دا سٹار ہے۔ اور دوئے پاسے گلاں ہون گیاں ریحان جٹ دیاں، دوئے پاسے گلاں سومے جٹ دیاں ہون گیاں۔ لو کبڈی پاؤن واسطے ہنڈیاں دے وچکار ایس ویلے کہندے اللہ توبہ کیتی آ۔ کرا دیو، کرا دیو ریفری صاحب، میچ شروع کرا دیو۔ اور اک پاسے ساڈے آفیشل ایس ویلے لالا اکرم کمبوہ صاحب اور دوئے پاسے ایس ویلے تنویر مغل، نیشنل آفیشل، بہت شکریہ۔ لو جی، پہلی کبڈی پاؤن واسطے علی ببر شیر، پنڈ 275، استاد منڈے دا ماسٹر ریاض، کر کے اللہ توبہ مارے گا پٹاں ٹاپی۔ پہلی کبڈی پاؤن واسطے چل پئی علی پچھتریا، پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ ماریا ٹچ ایس ٹائم توصیف دی ہک دے وچ، توصیف ببر شیر تاں علی 75 والا، علی 75 والا پہلی کبڈی پا کے نمبر دا منڈا کردا ہویا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ نمبر ہو گیا جی علی ببر شیر دے کھاتے۔ آ گیا ایس ویلے علی رندھاوا جٹ، پنڈ 366 کڑیاں، استاد علی رندھاوے دا شاگرد آ، آرمی والا منڈا علی رندھاوا، مرے چھانا گجر، مرے 75 والا علی، نال رانا زبیر ایکم، دھانا جٹ شرشمیر والا، ٹاپ the of line کھڑی آ، اور ٹکر چھانے گجر دے نال۔ اور پوائنٹ ایس ویلے علی گھنیے والے دا، پوائنٹ ایس ویلے 363 باہمنی والا کبڈی کلب دے حصے۔ آ گیا آ پنڈ 275، انٹرنیشنل کبڈی کھڈاری، جنہے ملیشیا جا کے وی پاکستان دا ہلالی پرچم کیتا اچا، استاد ماسٹر ریاض دا تھاپڑا۔ چل پئی، آ گیا سیفی نمبردار، نمبرداراں دا پت، 6 فٹیا گبھرو، صدقے۔ ماریا ٹچ اور انرجی ضائع کیتیوں بغیر پوائنٹ کردا ہویا فیر منڈا وادھا سیفی نمبردار اپنے کبڈی کلب دے کھاتے۔ لکھاں دے نمبر دا کیتا فیر وادھا اور پوائنٹ ہو گیا کبڈی دے کھاتے۔ آ گیا ریحان جٹ قادر ڈھلوں کہندے آ پیار دے نال۔ لو ایس ویلے ریحان جٹ ودھدا ہویا، مورے دیکھدے نے ٹکر، پر پوائنٹ کدھر؟ تنویر مغل برانڈ ریفری آ، اوہدا اشارہ، پوائنٹ ہویا ریحان جٹ دا، پوائنٹ ایس ویلے کمنڈر دا۔ ایدھروں کبڈی پائے گا تہاڈے اپنے پنڈ والا منڈا، تاڑی مارو یار، آ گیا عمر جٹ۔ چودھری غلام مرتضیٰ جٹ دا پتر عمر جٹ پائے گا کبڈی۔ جاپھی 4، علیم کمبوہ کنی تے، نال دھانا جٹ، نال ایس ویلے توصیف گجر، اور لگا جی مائی ڈوگر، 143 ڈوگراں دی دھرتی۔ اور چک کے باہر مارن دی ٹرائی کردا ہویا، پوائنٹ ایس ویلے مظہر ڈوگر دا، اور 43 والا ڈوگر لا تگڑا جپھا دا وادھا کر گیا۔ پوائنٹ جاپھی دا، پوائنٹ 363 باہمنی والے کبڈی کلب دا۔ آ گیا فیر میدان دے وچ ایس ٹائم۔ آؤ صدقے، صدقے، رانا زبیر ایکم، علی رندھاوے دا شیر، آ سیزن the best جاپھی رانا زبیر ایکم، پر پوائنٹ کہندے کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن والے چل پئی علی ببر شیر، چل پئی علی، پا کبڈی، جھجی دا ویرا، پنڈ 275، استاد ماسٹر ریاض دا چیتا، آ گیا علی ببر شیر، کرائے گا بلے بلے۔ ماریا ٹچ، صدقے، منڈا مٹ کے ہویا مورے، پھاٹک لاؤن دی کیتی آ ٹرائی ہارون جٹ، پر پوائنٹ کہندے علی ببر شیر دے کھاتے۔ لکھاں دے نمبر دا فیر ہو گیا وادھا۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا منڈا اسامہ جٹ، قادرآباد دی دھرتی، اسامے جٹ دا وارا، جی 75 والا۔ پوائنٹ جاپھی دا، پوائنٹ بابا فرید کبڈی کلب دا۔ لو، اک اک جپھا لگ چکیا دوناں پاسے۔ ایدھرلے پاسے آ گیا میاں اسامہ، آ میاں ابرار دا پتر، 530 والا میاں، 530 والا میاں۔ ماسٹر ریاض نوں منڈا گرو مندا، استاد مندا۔ مرے علیم کنی تے علیم کمبوہ دے۔ پوائنٹ میاں اسامے دا، تاڑی مارو میاں واسطے تاڑی۔ اور میاں اسامہ 530 واسطے پوائنٹ the وادھا کردا ہویا۔ کبڈی پائے گا علی رندھاوا جٹ۔ چل پئی جٹا پا کبڈی۔ استاد دا نام وی علی رندھاوا تے شاگرد دا نام وی علی رندھاوا۔ آ گیا رندھاوا جٹ دا نا جگ سر زمین والا کھڑ گیا کنی تے۔ دیکھنا پینا کیہڑا منڈا کرائے گا بلے بلے۔ علی رندھاوا جٹ آ گیا۔ شانا گجر لگا ای فیر دھانا جٹ، جانی جٹ دا ویرا، دھرتی شہر شمیر جی۔ ایہہ دیکھ بابے رنگ علی سرکار دیاں گائیاں بڑیاں مشہور اے۔ آ دھانا جٹ، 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 جٹ۔ صدقے۔ پوائنٹ کہندے دھانے جٹ دا، پوائنٹ کہندے سر شمیر والے جٹ دے کھاتے۔ آ گیا فیر ایس ٹائم منڈا۔ آ گیا حافظ حسنین جٹ، چل وی جٹا۔ آ منڈا حافظ حسنین کبڈی پاؤندا ہویا، ماسٹر ریاض دا منڈا شاگرد آ۔ جاپھی چار، اور نصراللہ کھڑا 2 نمبر توں، 2 نمبر توں منڈا کہندے ڈوگراں والا۔ مظہر ڈوگر ٹرائی کردا ہویا، پوائنٹ ایس سمیں کمانڈر دا۔ 143 والے ڈوگر نے ٹرائی کیتی آ۔ لالا اکرم صاحب اوہناں دا اشارہ، پوائنٹ کمانڈر دا۔ ایدھرلے پاسے چھوٹا ڈھلوں کہ پٹاں اتے کھڑے تھاپیاں توں ماردا، بئی لگ جوگا پتہ تیرے تولے ہوئے بھار دا۔ جدوں ٹکر گیا کوئی بھیڑے پروار دا، فیر کتے وی نہیں جی لگنا۔ گھوڑا گھوڑیاں چ ویکھیں بھجا کے، او گھرے پتہ کی لگنا۔ آ گھوڑا گھوڑیاں چ ویکھیں بھجا کے، گھرے پتہ کی لگنا۔ آ گیا فیر میاں ابرار دا پت، آ گیا میاں اسامہ، 530 نارگوال دی دھرتی، تہاڈے پنڈ دا شیر۔ ایس ٹائم ماسٹر ریاض دا چیتا، ماریا ٹچ ہارون جٹ دی ہک دے وچ۔ میاں اسامہ صدقے، پوائنٹ ہو گیا جی میاں اسامے دے کھاتے۔ پوائنٹ کہندے میاں اسامے دے کھاتے۔ لکھاں دے نمبر دا ہو گیا فیر وادھا۔ آ گیا لالا عمر کمبوہ، چل وی کمبوآ پا کبڈی۔ طارق ڈوگر دا چھوٹا ویرا، ایس ٹائم عمر کمبوہ کرائے گا بلے بلے۔ رانا زبیر کہندے ماریا ٹچ اور پوائنٹ کہندے عمر کمبوہ دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا جی وادھا۔ عمر جٹ فیر آ گیا، عمر جٹ فیر آ گیا۔ تے کھڑکدیاں ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں، جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نہیں جھلیاں۔ منڈا 530 والا جٹ، 530 والا جٹ، کھچ پٹن دی ٹرائی، توصیف گجر دے 30 والا جٹ۔ پوائنٹ عمر جٹ دا، چوہدری غلام مرتضیٰ جٹ دا صاحبزادہ انک دا وادھا کر گیا۔ ایدھرلے پاسے فیر کبڈی، کبڈی امر مہر دی، تے جاپھی، جاپھی کون؟ لک دوالے باہواں، اوکھیاں کرتیاں راہواں، لگدے چور، چور، صدقے، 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 صدقے۔ نمبر کہندے جاپھ لین دے کھاتے، پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے۔ آ گیا لالا صابر کمبوہ، چل وی سانبا کمبوہ، جابو کمبوہ دا ویرا، جابر کمبوہ دا ویرا ایس ٹائم میدان دے وچ۔ لالا صابر کمبوہ، استاد اکرم کمبوہ دا چھنڈا، ماریا پریس اور پوائنٹ ہو گیا جی لالے صابر کمبوہ دے کھاتے۔ اک انک دا فیر وادھا۔ آ گیا فیر، چل وی ساما پا کبڈی۔ ایس ٹائم بگا نشول پنڈا، چار جاپھیاں تے حملہ، چار سٹوپراں تے کیتا منڈے نے حملہ۔ دھانا جٹ سر شمیر والا، رانا زبیر ایکم، وچکارے راول گجر دا ویرا، شانا گجر، کیہڑا منڈا کرائے گا بلے بلے؟ آؤ صدقے، کیتی آ فیر ٹرائی پر پوائنٹ کہندے ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ پوائنٹ اسامے جٹ دا، پوائنٹ ایس ویلے کبڈر دا۔ علی رندھاوا جٹ، گھنیے دی دھرتی، گوجرے دے لاگے پنڈ آ منڈے دا۔ گھنیے والا جٹ بدھا ہویا، آرمی نال سنگت اے، پر کنی تے شانیا گجرا۔ آہ دھانا جٹ لگ گیا شمشمیر والا۔ پوائنٹ دھانے جٹ دا اور لگاتار دوسرا جپھا لاؤندا ہویا اور شمشمیر والا جٹ۔ آ گیا فیر، آ گیا میدان وچ عمر، عمر جٹ آ گیا، چاچے غلام مرتضیٰ دا پت آ گیا۔ اوہ جاپھی فیر دے رہیا، دے رہیا، دے رہیا، پر پوائنٹ ہو گیا عمر جٹ دا۔ صدقے جٹ، جٹ پت کردا پیا کمالاں۔ ہاں جی، بالکل۔ 2-2 ہو گئے فیر۔ لو ایدھرلے پاسے آ گیا چھوٹا ڈھلوں، چل وی ڈھلوں، ریحان جٹ۔ اوہ منڈا والاں چ ہتھ پھیردا۔ اور انڈیا دے وی جد بلال موسم اوہدی فین ہوندی آ، دنیا اوہدی فین ہوندی آ، پر ایدھر ڈبل ٹچ اور شانے گجر نال ٹکر ہوئی آ۔ پوائنٹ چھوٹے ڈھلوں دا، استاد نصیر جٹ دا مان، پوائنٹ دا کردا ہویا وادھا۔ اور جھجی نے وی تکڑے جپھے لا دتے آ اور دھانا جٹ وی بلے بلے کرواندا ہویا کبڈی دے وارے تے۔ ایس سمیں صاحبہ کمبوہ، آرمی والا، آرمی والا، پار، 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 پٹھی پاؤن دی کوشش ہارون جٹ دی، باہمنی والی دی دھرتی والا ہارون جٹ تے صاحبہ کمبوہ لگدے زور۔ جواناں دے پڑ پے گئے نیں سانھاں دے۔ کوڈی دے میدان وچ پتے لگدے نیں جاناں دے۔ اسامہ جٹ، قادرآباد دی دھرتی، استاد نصیر جٹ، استاد ناجی وڑائچ دے کول ٹریننگاں، منڈا اسامہ جٹ، شانہ گجر تے جٹ۔ پوائنٹ اسامے جٹ دا۔ لو میچ we عین لاگے لاگے چلدا ہویا، کچھ نمبراں دا فرق اے۔ میاں اسامے دی ریڈ۔ آ گیا فیر چاچے میاں برار دا پت، آ گیا میاں اسامہ، کرائے گا بلے بلے۔ چار جاپھی، پنڈ 530 نارگ والے ہی دھرتی دا شیر۔ ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی میاں اسامے دے کھاتے۔ اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ آ گیا عمر کمبوہ میدان دے وچ، آ گیا عمر کمبوہ، طارق ڈوگر دا ویرا، کرائے گا بلے بلے۔ چار خطرناک جاپھی، چار منے پرمنے جاپھی۔ ماریا ٹچ اور پوائنٹ کہندے جی عمر کمبوہ دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا جی وادھا۔ آ گیا حافظ حسنین جٹ، چودھری ارشاد جٹ سیتلاں والے دا پتر، جاپھی چار کھڑے۔ ایہدے باپو نے وی باہلی تگڑی کبڈی کھیڈی آ۔ پوائنٹ حافظ حسنین دا ہویا، پوائنٹ ایس ویلے ریڈر دا۔ آ گیا عامر مہر، 48 گابے مالووال پنڈ۔ استاد میاں سیلے دا منڈا شاگرد آ، جاپھی چار ٹاپ they کھڑے آ۔ ایکم، ایکم دی دھرتی دے منڈے نے 25 ٹچ تے 23 جپھے لائے آ۔ ایکم 25 ٹچ۔ کل حافظ آباد دی دھرتی تے آل اوپن کبڈی کپ کھیڈ کے آیا۔ 25 ٹچ تے 23 جپھے لائے اس گبھرو نے۔ پوائنٹ رانے ایکم دے کھاتے جڑدا ہویا۔ عمر جٹ، عمر جٹ، عمر جٹ، تیرے باپو جان ویہندے پئے آ پترا تیری کھیڈ۔ دیکھدے آں وی ٹکر کیہڑے جاپھی دے نال۔ اودھرلے پاسے پوائنٹ کبڈر دا، پوائنٹ عمر جٹ دا۔ لو ایدھرلے پاسے فیر کبڈر آ گیا اسامہ جٹ۔ اور زندہ باد استاد عمر حیات گل صاحب، سابقہ کبڈی کھلاڑی، اوہناں ولوں دتے جا رہے انعام، بہت شکریہ۔ چودھری عمران جٹ صاحب، ایدھر، ایدھر، او سوال کھیڈ کبڈی دا۔ اور ڈبل ٹچ دا اشارہ۔ ایہہ برانڈ ریفری آ، ایہہ تنویر مغل اے، 250 والا، اوہدا اشارہ، پوائنٹ اسامے دا۔ ایدھرلے پاسے فیر آ گیا، فیر آ گیا صاحبہ کمبوہ۔ ہلے تک جپھا نہیں لگیا، لگاتار تگڑیاں کبڈیاں پاؤندا ہویا آہ منڈا صاحبہ کمبوہ۔ ذرا نیڑے نیڑے ہو، کہندیاں نگاہواں، دور نہ کھلو، چن سجنا۔ نیڑے، نیڑے، نیڑے ہو۔ پوائنٹ صاحبے کمبوہ دا، لالے اکرم دا اشارہ، پوائنٹ صاحبے کمبوہ دے حصے جڑیا۔ ریحان جٹ نوں جیہڑا ڈکے گا تے دنیا نچو گی، دنیا نچو گی جیہڑا جٹ نوں ڈکے گا۔ ریحان جٹ دی ریڈ۔ ایکم، شانہ، 75 والا جھجی، ایس سمیں تیار، تیار۔ لا مڑ کے آ، ایہہ جانا کدھر نوں آ؟ صدقے جیو ایکم، جیو راجپوتا۔ پر پوائنٹ کہندے چھوٹے ڈھلوں دا، پوائنٹ کبڈی دے کھاتے آ گیا۔ فیر منڈا میدان دے وچ بالکل سربر تیار۔ کھڑکایا پٹ، حافظ حسنین دی کبڈی، حافظ حسنین، پنڈ 275۔ اوہ پٹھی پاؤن دی کیتی ہے ٹرائی، پر پوائنٹ کہندے حافظ حسنین دے کھاتے۔ حافظ حسنین، چاچے ارشاد پیڑی دا پتر، پوائنٹ دا وادھا کر گیا۔ ایدھرلے پاسے اسامہ جٹ فیر آ گیا، اسامہ جٹ فیر آ گیا، اسامہ جٹ فیر آ گیا۔ ایکم کہندا، ڈھلواں مڑ کے آ جا، تیری خبر میں لواں گا۔ پر ڈھلوں وی کسے نوں گھٹ نہیں۔ ایدھرلے پاسے جٹ دی ریڈ، اوہ پہلوان نال ٹکر اور پوائنٹ کبڈر دا، پوائنٹ ایس ویلے ریڈر دا۔ میاں فیر آ گیا، میاں فیر آ گیا۔ آہ میاں برادری دا مان آ، میاں اسامہ، 530 والا، 530 والا پاؤندا ہویا کبڈی۔ چل وی میاں پا دے ریڈ۔ جاپھی، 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 جاپھی۔ نصراللہ، او لالا ماردا، تاڑی مارو یار، تاڑی مارو میاں واسطے۔ پوائنٹ میاں اسامے دا، پٹاں اتے ماردا ہویا تھاپیاں، اسامہ پوائنٹ دا وادھا کردا ہویا۔ لو جی، پہلے ہاف دی کہندے کھیڈ ہوئی آ مکمل۔ لو جی، کہندے 363 باہمنی والا، نمبر کہندے آ جی 14 اور بابا فرید کبڈی کلب ٹریک نمبر 530، نمبر کہندے آ جی 23، 23 نمبر آ بابے فرید کبڈی کلب 530 تے۔ 363 باہمنی والے نمبر کہندے آ 14۔ اک واری تاڑیاں پنجابی دے ٹکا کے مار دیو دوواں ٹیماں واسطے۔ لو 23-14، 23-14، 14 پوائنٹ 363 باہمنی والا کبڈی کلب اور 23 پوائنٹ 530 گامی بابا فرید کبڈی کلب۔ اور لیندے ہوئے چس ماں کھیڈ کبڈی دی اج دے چیف گیسٹ جناب چودھری سلطان فرید، ڈی سی کونسل، بہت شکریہ۔ غلام باری جٹ صاحب، شکریہ۔ چودھری عمران جٹ صاحب، آفیسر پنجاب پولیس، چودھری غلام حسین صاحب، بہت شکریہ۔ شکریہ جناب میاں تنویر صاحب، آفیسر پنجاب پولیس، حاجی ارشد جٹ صاحب، چودھری سجاد جٹ صاحب، سپرے سینٹر والے، رانا آصف صاحب، چودھری قاسم گل، شکریہ۔ گلداد خان صاحب بھٹھے والے، اوہناں دے نال نال ندیم کمبوہ صاحب، چودھری غفار کمبوہ، چودھری فاروق جٹ، چودھری عمر حیات گل، سابقہ انٹرنیشنل کبڈی کھلاڑی، اوہناں ولوں وی انعام دتے جا رہے نیں پتر شیراں نوں۔ لو کبڈی فیر ہون جا رہی ہے سٹارٹ۔ ایدھرلے پاسے فیر کبڈر مجاہد استاد آصف دے نال رابطہ کرے۔ مجاہد کبڈی پائے گا منڈا، ایس سمیں کہندے منڈا 143 والا عمر کمبوہ۔ چل وی کمبوآ پا دے کبڈی، عمر کمبوہ دی ریڈ۔ شانے گجر دے جپھیاں دے انعام بھرنے آ، شانہ گجر لگ گیا۔ میاں صدیق پہلوان دا پتر ٹرائیاں کردا ہویا، پر پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ لو جی، شانہ گجر سٹاپ کرے میاں آصف ولوں روپیہ 2000۔ شانیا سٹاپ کر، میاں آصف ولوں روپیہ جائے گا 2000۔ کبڈی پائے گا عمر جٹ۔ چل وی جٹا پا کبڈی، عمر جٹ دی کبڈی۔ چھمکدیاں ڈولیاں چ پیندیاں نہیں چھلیاں، جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نہیں چھلیاں۔ سوہنی پاؤندا پنڈ وچ ریڈ مترا، وے توں کوڈی پاؤندے گبھرو نہیں دکھدے۔ تے تصدیق گجر، پر پوائنٹ کہندے عمر جٹ دے کھاتے۔ سو فائنل میچ واسطے برائے مہربانی ٹیم گراؤنڈ چ آ جے۔ فائنل میچ واسطے برائے مہربانی صاحب تے موجی ٹیم گراؤنڈ چ لے کے آؤ اپنی۔ لو کون آ گیا؟ او رولا رپا ہلا گلا ایکم۔ او چھوٹا ڈھلوں آ گیا۔ رانا ایکم کنی مل لئی آ۔ نال دھانا جٹ، چھوٹا ڈھلوں۔ جے ٹکر ایکم نال ہو گئی، فیر بھنگڑے پین گے۔ او دنیا نچو گی بناں ڈھول توں۔ ایس سمیں کہندے ریڈ۔ ڈھلوں کتھے رکدا؟ آئی ڈھلوں، آئی ڈھلوں۔ تاڑی مارو یار ڈھلوں واسطے تاڑی۔ چھوٹا ڈھلوں۔ ایس ویلے ریحان جٹ باہمنی والا کبڈی کلب واسطے پوائنٹ دا وادھا کردا ہویا۔ کبڈی فیر سابے کمبوہ دی، سابا کمبوہ، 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 جاپھی چار، تصیب گجر، ہائے ہائے ہائے۔ لو ڈبل ٹچ، پوائنٹ ہو گیا سابے کمبوہ دا۔ او نچدا، او بھنگڑے پاؤندا ہویا، انگلی کھڑی کردا ہویا، پوائنٹ سابے کمبوہ دا۔ ایدھروں کبڈی فیر اسامہ جٹ، اسامہ جٹ دھوڑا پٹ۔ ہلے تک جپھا نہیں لگیا۔ مورے ججی، مورے ایس ویلے شانہ گجر، شانے گجر دے جپھیاں تے شرطاں کر۔ لالا اکرم کمبوہ صاحب دا اشارہ، پوائنٹ سامے جٹ دا۔ پوائنٹ کنے سامے جٹ دے کھاتے۔ آ گیا فیر، آ گیا عمر کمبوہ، 143 ڈوگرانوالی طارق۔ آ گیا عمر کمبوہ، 143 ڈوگرانوالی طارق ڈوگر دا ویرا، عمر کمبوہ دی کبڈی۔ چار خطرناک جاپھی، کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا ڈک پائے گا؟ صدقے کیتی آ ٹرائی فیر، پر پوائنٹ کنے عمر کمبوہ دے کھاتے۔ لو 75 والے جھجی نوں ٹچ ماریا، پوائنٹ عمر کمبوہ دا ہویا۔ آ گیا فیر حافظ حسنین، ارشاد جٹ دا پتر، چاچے ٹیڈی دا پتر۔ ایہدے باپو نے وی اپنے سمیں چ دنیا بنائی آ۔ لگ گیا علیم کمبوہ لوکونگی والا، او بابے ندیم کمبوہ دا مان، عاصم راجے دا شاگرد۔ پوائنٹ جٹ دا، پوائنٹ حافظ حسنین جٹ جوڑدا ہویا۔ منڈا جٹاں دا، عین سرے دی کھیڈ کے دکھا دیا۔ چھوٹا ڈھلوں فیر آ گیا۔ ایکم ڈھلوں آئی، ایکم ڈھلوں آئی، ایکم ڈھلوں آئی، گجرا ڈھلوں آئی۔ ایس ویلے ڈھلوں تے شانہ گجر۔ آئی ڈھلوں، آئی ڈھلوں، آئی ڈھلوں۔ آ گیا فیر میاں اسامہ، چل وی میاں اسامہ، چاچے میاں ابرار دا لخت جگر۔ پائے گا کبڈی ایس ٹائم میاں اسامہ، رائیاں دا پت، مان متیے روپ کمان بھریے، انخیلیے شین شبیلیے نی، عاشق بھول فقیر تے ناگ کالے، باج منتر مورت کلیے نی۔ صدقے میاں اسامہ، اسامہ کردا ہویا اپنے کبڈی کلب دے کھاتے لکھاں دے نمبر دا وادھا۔ دوئے پاسے اسامہ جٹ فیر آ گیا۔ چل وی جٹا، پا کبڈی۔ اسامہ جٹ کھڑکایا پٹ، کیتا حملہ۔ اوہدے دھاوی نوں ویکھ کے کہن جاپھی، سمجھ گیا تیری ادا راکھا، ساتھوں بھج کے جانا ہے بہت اوکھا، اک وار ہتھ تے لا رکھا۔ دھانا جٹ، شر شمیریا جٹ، جانی جٹ دا ویرا، دھانا جٹ چکے کردے جام۔ پوائنٹ دھانے جٹ دا۔ اور دھانا جٹ لگاتار جپھے لائی جاندا۔ پوائنٹ دھانے جٹ دا ہویا۔ منڈا جٹاں دا پوائنٹ دا وادھا کر گیا۔ ایدھر سابا کمبوہ فیر آ گیا۔ سابا کمبوہ پاؤندا ہویا کبڈی۔ اج 530 والے کبڈی کپ تے سابا کمبوہ نان سٹاپ کبڈیاں پا رہیا۔ جاپھی، جاپھی، جاپھی۔ ارون جٹ تے سابا کمبوہ۔ پوائنٹ ہو گیا ریڈر the, point S ویلے کمانڈر دا۔ اور ایدھرلے پاسے فیر کبڈی، عمر کمبوہ، کمبوہ، کمبوہ۔ نال دی دھرتی آ۔ آہ منڈا ایس ویلے عمر کمبوہ پاؤندا ہویا کبڈی۔ رانا ایکم کنی تے شانے گجر دے جپھے تے 2000، 2000 لگیا ہویا۔ لو پہلوان نال ٹکر، پوائنٹ کمانڈر دا، پوائنٹ ریڈر دا۔ پوائنٹ کہندے فیر کبڈر دے کھاتے۔ آ گیا فیر عمر جٹ۔ چل وی جٹا، پا کبڈی۔ عمر جٹ فیر آ گیا، عمر جٹ فیر آ گیا۔ جٹ جی جہاز جنا زور مترو، جت کے نہیں جاندا اک ہور مترو۔ سب بیلیاں نوں گلاں سمجھا رکھیاں، جٹا تیرے تے شرطاں لا رکھیاں۔ آ رانا دے کون آ گیا؟ او ڈھلوں آ گیا، ججی ڈھلوں آ گیا۔ دو تن لگ جو، کلے دے وس دی گل نہیں، دو تن لگن گے تاں پھڑیا جانا۔ لو چھوٹے ڈھلوں دی ریڈ تے ایکم تے۔ صدقے، صدقے۔ ریفری صاحب کی کہن گے؟ ریفری صاحب کی کہن گے؟ جی، جی، ریفری صاحب، ریفری صاحب کی کہن گے؟ اوویں تھاپیاں ماری جاندے نیں۔ ریفری صاحب کی کہندے پئے نیں؟ راول گجر، مزہ آیا کبڈی دا۔ زندہ باد۔ اور ڈھلوں دی تے ایکم دی ٹکر، عین کہندے میلہ بن گیا، میلہ بن گیا۔ آ بن گیا میلہ۔ چاچا منیر حسین دا پورے پبا پار، پورا انجوائے کبڈی دا۔ نال نال راول گجر ویر پاکستان۔ کول نہ واسطہ۔ نال نال پورا انجوائے کردے پئے کبڈی دا۔ دیکھو ریفری صاحب کی کہندے پئے نیں، اور ریفری صاحب دی سن لو۔ رانا زبیر، اک نمبر کدھر گیا؟ نہیں، اتلے ایویں رولا پائی جاندے۔ گل کر، گھر آلیاں دی صلاح نہیں تے پروہنے کہندے دو دو ہو کے بہہ جاؤ۔ جاپھی دا جی۔ جی، او راجپوت آ۔ ودھ کے دور چلدا راجپوت دا۔ علی رندھاوے دا چھندا۔ ہاں، کہندا فیر آیا۔ ودھ کے۔ بیگم کہندا آیا تے ڈھلوں کہندا میں فیر آیا۔ ڈھلوں کہندا مڑ کے فیر آؤنا۔ پر دوئے پاسے فیر دیکھ سردار مظہر ڈگر کھڑ گیا کنی تے۔ آؤ صدقے جا۔ کردیاں راہواں، ہو گئے دوویں گتھم گتھی، وج گیا للکارا، کوچ ندیم دا مان، آس مرائے دا شیر، دیکھنا پینا ٹک ٹک ٹک۔ پوائنٹ کھاتے، لکھاں دے نمبر دا فیر ہو گیا کھاتا۔ علیم کمبوہ نے جپھا لا دتا۔ فائنل والی ٹیم آ جاؤ۔ چودھری صاحب کمبوہ جی ٹیم لیاؤ گراؤنڈے۔ صاحب کمبوہ جی ٹیم گراؤنڈے لیاؤ۔ شانِ لوکونگی کبڈی کلب، کبڈی دے بارے دے وادھا ہویا عمر کمبوہ، کمبوہ۔ اور اک ٹچ ماریا شامی گجر نوں اور پوائنٹ ایس ویلے ہویا کبڈر دا۔ ایدھرلے پاسے فیر کبڈی میاں سامے دی۔ منڈا نان سٹاپ کبڈیاں پائی جاندا، منڈا اج دنیا نچائی جاندا۔ 530 والا کبڈی کپ، گھر دا میلہ، لو ٹکر۔ آ میاں، آ میاں۔ آؤ جی، فائنل والی ٹیم آ جاؤ گراؤنڈے۔ شانِ لوکونگی کبڈی کلب ٹیم جلدی میدانے آؤ، مہربانی۔ شانِ لوکونگی کبڈی کلب، جناب چودھری صاحب کمبوہ جی ٹیم لیاؤ گراؤنڈے۔ ایس میچ توں فوراً بعد فائنل میچ شروع کراؤنا۔ شانہ گجر، شانہ گجر، شانہ گجر، جپھا لاویں تے انعام ورنے آ، پر پوائنٹ کبڈر دا۔ ایدھرلے پاسے فیر عمر جٹ، عمر جٹ، پوائنٹ جاپھی دا۔ اور ایس سمیں کہندے تنویر مغل، برانڈ ریفری دا اشارہ، پوائنٹ ایس سمیں جاپھی دا ہویا۔ ایکم ڈھلوں آن لگا، لو کبڈی پائے گا فیر عمر کمبوہ۔ چل وی کمبوآ پا کبڈی، 143 والا، تحصیل سمندری والا، شانیا گجرا، شانیا گجرا، 2000۔ لو ایس سمیں دھانا جٹ، شور شمیر والا، پر پوائنٹ کمبوہ دا اور لالا ماردا ہویا کمبوہاں دا پت عمر کمبوہ پوائنٹ دا وادھا کر گیا۔ آ گیا فیر لالا صابر کمبوہ۔ چل وی لالا صابر کمبوہ پا کبڈی۔ چل وی لالا صابر کمبوہ، لالا صابر کمبوہ۔ صدقے ماریا دجر، پوائنٹ کہندے لالے صابر کمبوہ دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ آؤ جی آؤ، ٹیم آ جاؤ میدانے، مہربانی۔ لوپوکی دی ٹیم آ جاؤ گراؤنڈے، شانِ لوپوکی کبڈی کلب، چودھری صاحب کمبوہ۔ آؤ جی، ٹیم لیاؤ میدانے۔ ایدھر دیکھ ذرا، اسامہ جٹ تے 75 والا۔ ایہہ جھجھی خونخوار جاپھی آ۔ پوائنٹ ایس ویلے جاپھی دا ہویا۔ 75 والا جھجھی پوائنٹ the وادھا کردا ہویا۔ ایہہ گھماؤن لگے ڈھلوں، کبڈی پاؤندا ہویا عمر جٹ، عمر جٹ، عمر جٹ تے جاپھی، جاپھی کون؟ چل وی ہارون جٹ، کھچ پیاری، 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 پر جٹ روڈ نال لگدی زمین ورگا۔ ایہہ مہنگے مل والا کبڈی کھلاڑی آ۔ پوائنٹ عمر جٹ دا، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ کبڈی تے کون آ گیا؟ او چھوٹا ڈھلوں فیر آ گیا۔ چھوٹا ڈھلوں، ڈھلوں۔ آؤ صدقے جاپھی، کیہڑا کمال کرے گا، کیہڑا بلے بلے کرائے گا۔ چھوٹا ڈھلوں، صدقے کدی سجے، کدی کھبے، چار توپاں، چار کندھاں۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا ٹھل پائے گا؟ آؤ صدقے، ماریا ٹچ اور پوائنٹ کہندے چھوٹے ڈھلوں دے کھاتے۔ ہاں جی، میچ ہو گیا مکمل، میچ ہو گیا۔ شکیل، میچ سماپت ہویا، پر جیہنوں جیہنوں ڈھلوں دی کھیڈ ودھیا لگی آ، تاڑی مارو یار ڈھلوں واسطے۔ آؤ ریحان جٹ، چھوٹا ڈھلوں۔ آ جاؤ بھائی، فائنل والی ٹیم آ جاؤ میدانے۔ چیک نمبر 363 باہمنی والا کبڈی کلب نمبر کہندے 26 آ، اور بابا فرید کبڈی کلب چیک نمبر 530 کھاتے نارگوال نمبر کہندے 10 نمبر دا فرق آ۔ پنجابیو تاڑیاں مارو کتے ٹکا کے یار، صدقے پہنچ لیا واسطے۔ اور ٹیم آ رہی ہے میدان اور زندہ باد جناب چودھری شعیب جٹ۔ جدوں لٹک کے ٹردا باہواں دا، ہوندا سجن ہلارا ای ہور۔ ہس پوویں تاں تیرے ہونٹاں تے ہوندا سجن زندہ باد۔ اور بڑی محبت دا بڑا پیار آ ویر ساڈا وسیم کمبوہ پاکستان کریا، ایہدا اپنا بڑا پیار آ، بڑی محبت آ۔ وسیم کمبوہ پاکستان آرمی، اس ویر دی محبت دا بہت شکریہ۔ ایمان مہر؟ آہو، نہیں، مہر۔ ہیلو۔ اوہنوں مارو نا، آپس کیا، آپس کیا۔ لو جی، جیہڑا وی مسئلہ ہے، برائے مہربانی ہن سانوں شعر کہہ لیندے، سانوں ویڈیو بنا لو۔ چل بنا لا۔ چل ٹھیک اے۔ یار، بندے کی کردے پئے نیں گراؤنڈ دے وچ؟ اینے اینے بچے کی؟ بندے سارے باہر آؤ جی، باقی بندے سارے باہر آؤ، مہربانی۔ ببر شیراں دے نال یادگاری فرینڈشپ کر گیا، ٹیم آ گئی میدانے۔ لو جی، کہندے فائنل میچ واسطے چیک نمبر اور ساڈے چیف گیسٹ ایہناں ببر شیراں دے نال فرینڈشپ کرن گے، ملاقات کرن گے جناب حاجی سلطان فاروق کمبوہ صاحب، چیئرمین پی سی کونسل، اور اوہناں دے نال نال جناب چودھری غفار کمبوہ، چودھری ارشد جٹ صاحب، چودھری سجاد جٹ صاحب سپرنگ سینٹر والے، میاں تنویر صاحب آفیسر پنجاب پولیس، جناب چودھری عمران جٹ آفیسر پنجاب پولیس، چودھری غلام باری جٹ، بہت شکریہ جناب چودھری غلام حسین کمبوہ صاحب۔ انشاءاللہ یادگاری فرینڈشپ کرن گے۔ ٹیماں لائن اپ ہو رہیا سی صاحب، ٹیماں لائن اپ۔ لو جی، فائنل ٹکر، فائنل مقابلہ کہ کلیاں ہون توں ڈر لگدا اے، کلیاں ہون توں ڈر لگدا اے، تینوں کھون توں ڈر لگدا اے۔ تے سپنے وچ وک سی ہویا، سپنے وچ وک سی ہویا، ہن تے سون توں وی ڈر لگدا اے۔ سپنے دے وچ وک سی ہویا، ہن سون توں وی ڈر لگدا اے۔ سپورٹس نواں لاہور یوٹیوب چینل مہر عثمان دی بڑی محبت آ، مہر عثمان دا بڑا پیار آ۔ اور 4U news HD kabaddi YouTube channel Qasim کمبوہ دا انشاءاللہ کہندے 14 ستمبر والے دن بہادر گجر ویر ولوں سپیشلی طور تے اچیچے طور سنمان کیتا جائے گا، محبت کیتی جائے گی۔ اک اچھی ایڈوائس نال سنمان کیتا جائے گا۔ بہادر گجر ویر آف دبئی، اس ویر ولوں 4U news HD kabaddi YouTube channel Qasim کمبوہ دا کہندے سنمان کیتا جائے گا۔ لالہ صغیر میموریل کبڈی کپ انشاءاللہ 14 ستمبر 2025، چک نمبر 42، گابے پرانے لوپوکی۔ سو برائے مہربانی کر کے ٹیماں لائن اپ کر دیو۔ ساڈے مہمان معظم یادگاری لمحات دے نال یادگاری کرن گے ملاقاتاں، یادگاری ہوئے گی انشاءاللہ ہینڈ شیک۔ ڈھول والا کتھے ساڈا؟ ڈھول والا، برائے مہربانی پلیز کم ہیئر۔ ڈھول والا تیار آ جی کبڈی پاؤن واسطے۔ آ ساڈے بھرا یار، ساڈا سپورٹس نواں لاہور برانڈ چینل آ، عثمان مہر دی بڑی محبت آ، بڑا پیار آ۔ ہاں جی، عثمان مہر جی خوش ہون، راضی ہو، زندہ باد۔ بھائی گھما کے ماڑی ماریں اپنا رضوان بھائی۔ ہاں جی، زندہ باد۔ ٹیماں، ٹیماں، ٹیماں لائن اپ۔ زندہ باد۔ ہاں جی، عمر جٹ، ایہہ میلہ نہیں، کہہ لا کہ کبڈی کپ نہیں، ایہہ ویاہ ہو گیا اک۔ عمر جٹ، ایہہ ویاہ ہو گیا وا، ایہہ میلہ وڈا ہو گیا۔ میاں اسامہ زندہ باد، میاں اسامہ زندہ باد۔ تے عمر جٹ، بلے بلے ہو گئی، دھن دھن ہو گئی اج۔ صدقے، صدقے، زندہ باد۔ کمبوہ چیئرمین، غلام حسین کمبوہ صاحب، چوہدری ارشد جٹ، چوہدری سجاد تنویر صاحب، شکریہ۔ چوہدری عمران جٹ، آفیسر پنجاب پولیس۔ آہا، چوہدری غلام، واہ جی واہ، استاد عمر حیات گل، سابقہ انٹرنیشنل کبڈی کھلاڑی۔ بہت شکریہ چوہدری عمران جٹ، آفیسر پنجاب پولیس، چوہدری غلام باری جٹ صاحب، بہت شکریہ، چوہدری غلام مرتضیٰ جٹ۔ فوجی کہندے، یادگاری لمحات دے نال یادگاری ملاقاتاں، ایہہ یادگاری ہینڈ شیپ آ۔ بلے بلے والا ماحول آ۔ ایہہ کبڈی دی وڈی دھن دھن آ، کبڈی دی بلے بلے آ۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ صدقے، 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 صدقے۔ زندہ باد، زندہ باد۔ او یار، آہ کم نہ کرو، ہور جو مرضی کرو۔ او صدقے، ایہہ کی بن گیا؟ صدقے، صدقے، صدقے۔ گل کر۔ صدقے۔ ایہہ کتے دکان تاں نئیں چھلیاں پٹاکیاں والی چک لیاندی؟ او پراں لے جا یار۔ ایدھر ہو گیا۔ پراں لے جا۔ ایہہ بلے بلے ہو رہی آ۔ تے اللہ جاندا کہندے اج ہوندے آ۔ زندہ باد۔ ایہہ 530 والیو، میلہ وڈا ہو گیا۔ زندہ باد۔ ایہہ کبڈی دی کہندے بلے بلے ہو گئی آ۔ کبڈی دی کہندے زندہ باد، زندہ باد۔ قاسم کمبوہ چنگا لگدا پیا۔ صدقے سپورٹس نواں لاہور، مہر عثمان دی تے میرا تہانوں پتہ ہی آ۔ زندہ باد۔ او ہاں۔ لو جی، صدقے، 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 بلے، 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 بلے۔ ایہہ میاں اسامے دی کہندے مہندی آ۔ زندہ باد، زندہ باد۔ کبڈی دی بلے بلے آ اور کبڈی دی کہندے جی واہ۔ اور بھرپور استقبال کیتا جائے اور جناب حاجی سلطان فاروق کمبوہ۔ ایہہ ساڈے مہمان معظم یادگاری لمحات دے نال یادگاری ہینڈ شیپ کر کے سلام۔ جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت بہت شکریہ۔ صدقے بندے۔ کوئی ٹینشن نئیں لینی میرے ویر نے، ماحول آ ایہہ، وادھا گھاٹا ہوندا رہندا۔ سو برائے مہربانی کر کے گراؤنڈ خالی کرو، گراؤنڈ کلیئر کرو۔ چلو جی، چلو جی، مہربانی۔ ڈھول والیا۔ ایس سمیں اج دے چیف گیسٹ یادگاری ہینڈ شیپ کر کے واپس اپنیاں نشستاں تے آؤندے ہوئے اج دے مکھ، اج دے پردھان۔ آ جاؤ بھائی، وادھو بندے باہر آ جاؤ، میچ فائنل شروع ہون لگا۔ فائنل مقابلہ، فائنل ٹکر۔ وادھو سارے بندے باہر آ جاؤ۔ سوٹے والا کدھر گیا چاچا؟ چاچا سوٹے والیا، بندے باہر کریں، مہربانی۔ چاچا طالب کتھے سوٹے؟ چاچا طالب نوں لبھو، سوٹا لبھ گیا آ۔ یادگاری ہینڈ شیپ کر کے واپس اپنیاں نشستاں تے آئے آ۔ سارے چیف گیسٹاں نوں روپیہ 2 لکھ کمیٹی دے نال تعاون سانجھا ہویا۔ بہت شکریہ چوہدری سلطان فاروق۔ جٹ صاحب، آفیسر پنجاب پولیس، استاد عمر حیات گل، سابقہ کبڈی کھلاڑی۔ ایدھر ٹکر صوبے دی جھجھی دے نال، آہ فائنل ٹکر آ، پٹاکے پینے آ ایس میچ دے وچ۔ پوائنٹ صوبے دا، پوائنٹ ایس ویلے کمنڈر دا۔ شکریہ جناب گلداد خان صاحب بھٹھے والے، اور بہت شکریہ رانا آصف صاحب، آفیسر پنجاب پولیس۔ ایدھر بھنگڑے، بھنگڑے، بھنگڑے جا رہیا، 11 دے 75 والا۔ پوائنٹ ایس ویلے علی دا، پوائنٹ ایس ویلے 75 والے علی دے حصے جڑدا ہویا۔ پوائنٹ کہندے علی ببر شیر دے کھاتے۔ آ گیا فیر سیکنڈ جابر، چل پئی، سیکنڈ جابر آ گیا۔ لالا عرفان کمبوہ میدان دے وچ بالکل تر بر تیار۔ چار خطرناک جاپھی لگا ای فیر ایس ٹائم۔ چکیا چھانا گجر، چھانا گجر، راول گجر دا ویرا، کر تے چکے جام، صدقے جیو گجرا، او روپیہ 2000، صدقے چھانا گجر، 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 راول گجر دا ویرا، صدقے چاچے امرین حسین گجر ناں پوریاں پریتاں۔ پوائنٹ ہو گیا چھانے گجر دا۔ او جیو گجرا، جیو گجرا، جیو گجرا۔ او گجر کہندے تکڑا جپھا لا گیا۔ پوائنٹ چھانے گجر دا۔ چوہدری صدیق پہلوان دا پتر لا تکڑا جپھا، پوائنٹ دا وادھا کردا ہویا۔ کبڈی سیفی لمبڑدار دی۔ آ ایس ویلے کہندے لمبڑداراں دا پت سیفی لمبڑدار 75 والا کبڈی پا رہیا، انٹرنیشنل کبڈی کھلاڑی۔ سیفی دی پئی ہور ریڈ اور جھارے نوں ٹچ ماریا اور پوائنٹ کہندے کمنڈر دا۔ منا ڈون جی لائن توں تھوڑا جیہا پچھے کبڈی پائے گا منڈا ایس ویلے کہندے طیب۔ چل وی لالا طیب کمبوہ اور جھجھی 75 والا، اچھا جھجھی، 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 علی دا ویرا کھچ پٹ گیا۔ بلے، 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 متراں دا ڈھول چبارے کھڑ گئے، نمبر نہیں دینا۔ او لے جا مترا اڑ کے۔ پوائنٹ 75 والے جھجھی دا، پوائنٹ 530 گابے نارووال کبڈی کلب دا۔ آ گیا فیر علی 75 والا، استاد ماسٹر ریاض دا شیر، پائے گا کبڈی 275، تجمل باجوہ کبڈی کلب، حمزہ سپاں والا، سپاں والا حمزہ دا علی ببر شیر، جھجھی دا ویرا، علی، علی ببر شیر۔ پوائنٹ ہو گیا جی علی دے کھاتے، نمبر کہندے علی ببر شیر دا۔ اگلی ریڈ تے منڈا میدان دے وچ فیر بالکل تر بر تیار، کھڑکا کے پٹ کیتا حملہ چار جاپھیاں تے۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا دھن دھن کرائے گا، کیہڑا ٹھل پائے گا؟ آؤ جاپھی 2 نمبر توں فیر کر لیا ٹرائی، پر پوائنٹ کہندے رانے واصف دے کھاتے، لکھاں دے نمبر دا فیر ہو گیا وادھا۔ دوجے پاسے آ گیا تہاڈے پنڈ والا، او تاڑیاں ٹکا ہوئے آ میاں اسامہ۔ آ گیا میاں ابرار دا پتر۔ چل وی میاں پا دے کبڈی، کبڈی، کبڈی۔ ایہہ کبڈی کم نہیں یار بے جرتیاں دا۔ جرتمند بندہ بازی مار جاندا، تے جیہڑا گرو استاد دا ہووے جنڈیا، اوہ پنڈ دے وچ گل کھلار جاندا، تے جیہڑا گرو استاد دا ہووے منکر، اوہ جت کے وی کبڈی ہار جاندا۔ پوائنٹ میاں اسامے دا، پوائنٹ ایس ویلے کمنڈر دا۔ کبڈی دے بارے تے چھندا گجر 45 والا، 45 والا آ گیا وچ میدانے۔ چل وی شانا گجر، دھانا جٹ، رانا ایکم، جیہنے ڈھلوں نوں جپھا لایا آ۔ رانا ایکم ٹرائیاں کردا ہویا۔ چھندا گجر، گجر، گجر تے راجپوت دے وچکار ٹکر، بیتدا ہویا سماں۔ آئی ایکم، آئی ایکم۔ آؤ، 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 آؤ۔ نمبر کہندے جی، ٹائم آؤٹ دا اشارہ، نمبر پر کبڈی دے کھاتے آ، نمبر کہندے چھندے گجر دا۔ بھائی صاحب، بندے پچھے کر دیو جی اپنے۔ صاحب، بھائی فالتو بندے پچھے کر دیو اپنے۔ استاد ماسٹر ریاض جی، فالتو بندے پچھے کر دئیے آپاں۔ کبڈی نہیں آپاں پاؤنی، فالتو بندے پہلاں پچھے ہون گے، فیر جانا۔ تن تن کبڈر آ وادھو، سارے بندے پچھے ہو جاؤ یار۔ چل پئی، آ گیا نمبردار، پنڈ 275، سیفی نمبردار پائے گا کبڈی۔ چل پئی جسا چھنڈ جوانا، لگے نہ کنڈ جوانا، پلٹاں سوہنیا جداں ماری، پئے میدانے ڈنڈ جوانا، منے ڈون نال محبت، او صدقے سیفی نمبردار، افضالی بندے مارنا پیار، پورے نال پیار۔ پر پوائنٹ ہو گیا سیفی نمبردار دا۔ پوائنٹ کہندے کبڈی دے کھاتے، فیر اک نمبر دا ہو گیا وادھا۔ کبڈی پائے گا وقار کمبوہ، آ 45 پنڈ والا منڈا، کمبوہاں دا پت۔ چل وی سوہنیا، پا دے کبڈی بھائی، ہندیاں تے چونا لا دے، مہربانی۔ لو کمبوہ دی ریڈ، شانے گجر دے، جتھے تے شرطاں، پہلوان ہویا مورے، پھپھے دھولا کہ ریئل ٹکر، کوئی چیز نہیں فیک، جد وجدی ٹکانے، اور نکلے کناں وچوں سیک، اوہ سیک نکلدے ہوئے گلاں ٹکانے لگدیاں ہوئیاں۔ میاں دے علی 75 والا، پوائنٹ 75 والے علی دا۔ صوبے گجر نے پہلے میچ وی نان سٹاپ کبڈیاں پائیاں۔ منڈا گجراں دا، 91 والا گجر، صوبہ گجر۔ ایکم کھڑا، شانہ کھڑا۔ ہن دیکھدے آں وی گل کیہڑا سرے لاؤ گا، کیہڑا صوبے نوں ڈکے گا۔ ایس ویلے صوبہ گجر، بیتدا ہویا سماں، لگن گے زور۔ شانہ گجر اور راول گجر دا ویرا، صدیق پہلوان دا پتر، 530 والا، 30 والا، 30 والا۔ پوائنٹ صوبے گجر دا، پوائنٹ ایس ویلے کبڈر دا۔ آ گیا عمر جٹ۔ چل وی جٹا، پا کبڈی۔ عمر جٹ آ گیا، لگا فیر ایسا حمزہ سپاں والا۔ ماریا ٹکر، پوائنٹ کہندے حمزہ سپاں والے دے کھاتے، لکھاں دے نمبر دا فیر ہو گیا وادھا۔ آ گیا فیر لالا عرفان کمبوہ۔ چل وی لالا عرفان کمبوہ، پا کبڈی۔ لالے عرفان کمبوہ دا بولیا ہویا دھاوا چار جافیاں تے۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا دھن دھن کرائے گا؟ رانا زبیر ایکم، آ صدقے ٹکر سرے دی۔ سانا دا ڈھیر، پر پوائنٹ کہندے لالے عرفان کمبوہ دے کھاتے، لکھاں دے نمبر دا ہو گیا وادھا۔ آ گیا نمبردار، چل وی سیفی نمبردار، پنڈ 275، اخلاق تجمل باجوہ کبڈی کلب نال واسطہ، نمبرداراں دا پت۔ آؤ صدقے، اے جافی جھارا جٹ آرمی والا، پر نمبردار پوائنٹ تے کردا ہویا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ نمبر ہو گیا سیفی نمبردار دا۔ آ گیا رانا واصف۔ آ چونا لا دیو بائی جی، ڈھیریاں تے چونا۔ آ کمیٹی نوں بینتی ہے بائی جی، ڈھیریاں تے چونا لا دیو، مہربانی۔ شکریہ سانا گجر صاحب، بہت شکریہ طلحہ گجر۔ جنہاں ویراں نے میلہ ترتیب دتا۔ عمر جٹ، میاں ساما، واصف دی ریڈ، شانہ گجر، شانہ گجر، شانہ گجر، شانہ گجر، پر رانے دے دھکے، پوائنٹ رانے واصف دا۔ آ چونا لاؤ جی پہلاں ڈھیریاں تے، مہربانی۔ ایہہ پلیئراں نوں بھلیکھا پیندا بائی، چونا لا دیو۔ کبڈی میاں 30 والے دی، میاں اسامہ، ایہدا چھوٹے بھرا نے وی اج تکڑے جپھے لائے آ۔ ایدھر میاں دی ریڈ، سپاں والا تے میاں لگدے ہوئے زور، زور۔ پوائنٹ میاں دا، ریفری دا فیصلہ۔ آ گیا فیر آ لالے صغیر دا بھتیج، لالے تنویر کمبوہ دا بھتیج، شیرے پنجاب توں محنتاں، لالے تنویر کمبوہ دا بھتیجا وی آ، تے منڈا شاگرد وی آ، لالا طیب کمبوہ، صاحب کمبوہ، شان لوپے کبڈی کلب والا منڈا ایس ٹائم ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی لالے طیب کمبوہ دے کھاتے، لکھاں دے نمبر دا فیر ہو گیا وادھا۔ چل وی آ گیا فیر علی ببر شیر، پنڈ 275 دی دھرتی۔ 75 والا فیر آ گیا۔ ایہہ ورلے ورلے ٹورنامنٹ چ رکدا، ایہنوں ڈکنا سوکھا نہیں۔ آہ منڈا 75 والا تے دوجے پاسے جپھی پیندی ہوئی جھارے دی۔ علی 75 والا تکڑا انک جوڑ چکا۔ شندا گجر فیر آ گیا۔ شندا گجر تکڑیاں کبڈیاں پائی جاندا۔ منڈا گجراں دا، راتی کٹھوراں دی دھرتی تے وی منڈے نے تکڑیاں کبڈیاں پائیاں۔ شندا گجر، شندا گجر، شانہ گجر، دھانا جٹ۔ لو پہلوان دی ہک چ ٹچ لایا اور چھالاں ماردا ہویا۔ پوائنٹ شندے گجر دا۔ چوہدری سلطان فاروق کمبوہ صاحب، چیئرمین لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا، جناب چوہدری عمران جٹ صاحب، آفیسر پنجاب پولیس، رانا آصف صاحب، آفیسر پنجاب پولیس، بہت شکریہ جناب میاں تنویر صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں، بہت شکریہ جناب چوہدری غلام حسین کمبوہ صاحب، زندہ باد۔ لیندے ہوئے سواد جناب حاجی ارشد جٹ اور جناب خان گلدار خان صاحب بھٹھے والے۔ سپاں والا تے رانا، رانا تے سپ، رانا تے سپ، گراری اڑ گئی سپ دی۔ پوائنٹ۔ لمبڑدار دا، پوائنٹ لمبڑدار دے حصے۔ وقار کمبوہ۔ آ گیا وقار کمبوہ، لالے تنویر کمبوہ دا چھندا۔ چل وی لالا وقار کمبوہ، پاکستان آرمی دا واسطہ، چاچے یونس کمبوہ مرحوم دا پت، جانی کمبوہ دا بھانجا، صدقے، صدقے چھانا گجر دا وقار کمبوہ۔ پوائنٹ وقار کمبوہ دے کھاتے، نچدا ٹپدا، چاچے یونس کمبوہ مرحوم دا پت، کردا پیا لکھاں دے نمبر دا وادھا۔ دوئے پاسے آ گیا علی بھتریا، چل وی بھتریا پا کبڈی، لگا ای فیر ایس ٹائم رمضان کمبوہ، رمضان کمبوہ دا تنویر کمبوہ دا شاگرد آ، مت کے موہرے ہو گیا، پھاٹک لایا، پر پوائنٹ کہندے ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ آ گیا فیر سیکنڈ جابر۔ سیکنڈ جابر، جابر 2، لالا عرفان کمبوہ، جھجھی، ایکم، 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 پہلوان، پہلوان۔ آؤ قینچی وجدے ہوئے، جابر نوں پھڑنا اینا ہی اوکھا جنی توبہ توبہ کرنی۔ آ جابر انگلی کھڑی کردا ہویا، پوائنٹ ہو گیا جابر دا۔ کبڈی دے سارے تے عمر جٹ، چل وی جٹا، چل وی جسا چھڈ جوانا، لگے نہ ہن کنڈ جوانا، تے پٹکا سوہنیا انج دا ماریں، پئے میدانے ڈنڈ جوانا۔ پوائنٹ ریڈر دا، رانے دی ریڈ۔ آ رانے نے پہلے میچ دے وچ وی جپھا نہیں کھادا۔ استاد برہان لکھن دا مان آ منڈا، ایس میچ دے وچ وی سرائی لائی جاندا۔ لو رانے تے رانا، رانے ایکم نال ٹکر، پوائنٹ رانے واصف دا۔ پوائنٹ ہو گیا رانے واصف دا۔ آ گیا فیر میاں اسامہ۔ چل وی اسامہ پا کبڈی، تہاڈے پنڈ والا اسامہ، جھارا آرمی والا۔ دیکھنا پینا منڈا حمزہ سپاں والا، سپاں والا حمزہ، حمزہ سپاں والا کردا پیا کمالاں۔ بلے بلے۔ او پوائنٹ کہندے ایس ٹائم میاں اسامے دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ دوئے پاسے آ گیا جے ایس ٹائم سوبا گجر، دھرتی 91 دی، سوبا گجر کردا پیا آپاں نمائندگی، کردا پیا ہے کنے کمال گجر، گبھرو بنیا ہے بے مثال گجر، مان بن کے پنجاں پانیاں دا، وچ پھر کے پاؤندا دھمال گجر راجپوت۔ رانا ایکم، پر پوائنٹ سوبے گجر دے کھاتے۔ سو پوائنٹ ہو گیا جی۔ سوبا گجر بھج تریا، پوائنٹ سوبے گجر دا۔ 75 والا سیفی، لمبرداراں دا پت، اچا لما قد آ۔ آہ منڈا کہندے 75 والا کبڈی پا رہیا، تن چار لگن گے تے تاں ڈکیا جانا گاڈی تے 75 والا۔ پوائنٹ ہو گیا 75 والے سیفی دا۔ آ بابا فرید کبڈی کلب واسطے پوائنٹ the وادھا کردا ہویا لالا طیب، لالا طیب کمبوہ، لالا برادر دا مان تران کبڈی کھلاڑی، 75 والا جھجھی آرمی نال واسطہ، لمبے سماں، باہلا تجربہ، باہلا تجربہ، موہرے کھڑیا، حوصلہ کیتا، طیب تے جھجھی، یو، آئی 75 والا، پر، پر، پر ریفریاں دے فیصلے منے جان گے۔ Point, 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 point. Point کہندے جاپھی دا ہویا۔ پوائنٹ جاپھی دا۔ پوائنٹ ایس ویلے جاپھیاں دے کھاتے جڑدا ہویا۔ 75 والا کمال کردا ہویا۔ علی تے جھجھی۔ لو کبڈی دے وارے تے آ گیا فیر عمر جٹ، عمر جٹ دا وارا۔ آ منڈا عمر جٹ دی کبڈی، ایس سمیں بدھا ہویا وچ میدانے کہ جوانی شوکدی پھرے طوفان وانگوں۔ سوہنے سنجے اج میدان ویکھو، 530 والا چمنا کپ سوہنا، دھرتی پٹ دے فٹ جوان دیکھو، ہڈ توڑنی ایتکی ہار والی، ارادے پکے جانی رمضان ویکھو۔ اور رج نہیڑی بن گئیاں کی گلاں دنیا والیو، کر کے دھیان ویکھو۔ شندا گجر تے شانا گجر، دھکے وجدے ہوئے، دھکے۔ اکو جیہے قد کاٹھ، اکو جیہیاں جوانیاں، اکو جیہیاں عمراں، پر ہن دیکھدے آں وے شندا گجر۔ گجر تے شانہ گجر، شندا گجر پوائنٹ the وادھا کردا ہویا۔ پوائنٹ کہندے شندے گجر دا، پوائنٹ شیری گجر دے ویرے دا، پوائنٹ لالے تنویر کمبوہ دے شندے دا، پوائنٹ کہندے بلال گجر دے ویرے دے کھاتے۔ آ گیا فیر میاں اسامہ۔ چل وی اسامہ پا کبڈی۔ میاں اسامہ ایس ٹائم میدان دے وچ سپاں والا کھڑ گیا۔ عثمان گاڈی لگا ای فیر ایس ٹائم رمضان کمبوہ، پر پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ پوائنٹ میاں اسامہ نچدا ٹپدا جیویں ہوندا ارجل گھوڑا، کردا ہویا لکھاں دے پوائنٹ the وادھا۔ محمد وقار کمبوہ، چاچے یونس کمبوہ مرحوم دا پت، اڈا پل 45، لالے تنویر کمبوہ دا شندا، بیر بیر پاؤندا پیا کبڈی۔ چار جاپھی مہرے، کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ شانہ گجر، رانا زبیر ایکم، آ لگا فیر شانہ گجر، راول گجر دا ویرا۔ شانہ گجر دے دربار نوں چلدیاں ہوئیاں بانہاں۔ شانہ گجر تاں وقار کمبوہ، وقار کمبوہ دا شانہ گجر، پوائنٹ ہو گیا جی وقار کمبوہ دے کھاتے۔ 1 نمبر دا فیر ہو گیا وادھا۔ او جی پہلے ہاف دی کھیڈ ہوئی مکمل۔ دوواں ٹیماں دے پوائنٹ کی، دوواں ٹیماں دا سکور کی، برائے مہربانی شیئر کریو۔ لو جی کہندے چیک نمبر 42 کہندے پروان لوپوکی، شانے لوپوکی کبڈی کلب، بھائی صاحب کمبوہ، لالے صغیر دے پوائنٹ کہندے آ جی 15 اور چیک نمبر 530 کہندے نارگوال نمبر کہندے آ جی 20۔ ایہہ 5 نمبر دا فرق آ۔ اک واری پنجابیو تاڑیاں ٹکا کے مار دیو، زندہ باد۔ ایدھر دیکھو یار، پنجاں دا فرق کداں پے گیا؟ استاد جی۔ 15 پوائنٹ ہے شانے لوپوکی کبڈی کلب اور 20 پوائنٹ ہے کمیٹی ٹیم 530 گامی بابا فرید کبڈی کلب۔ 15-20، 5 پوائنٹاں دا فرق ہے۔ اک پاسے جپھے دو لگے، دوجے پاسے چار جپھے لگے آ اور دوواں جپھیاں دا فرق آ۔ کچھ وی ہو سکدا۔ عین اڑ پھس، اڑ پھس، اڑ پھس چلدی ہوئی دوناں ٹیماں دے وچکار۔ پوائنٹ اتے تھلے ہوندے آ، عین گل ٹکانے لگی ہوئی آ۔ لو کبڈی ہن کیہڑے گبھرو دے حصے آئے گی؟ کراؤ جی میچ شروع کراؤ۔ 15-20، 15-20۔ 15 نمبر آ شانے لوپوکی کبڈی کلب بھائی صاحب کمبوہ دے اور 20 نمبر آ 530 بابا فرید کبڈی کلب دے۔ میدان کرے گا فیصلہ، کیہڑا جائے گا جت کے، جیہنوں دیوے مولا۔ کبڈی پے گئی جٹ پت فیر اک واری۔ چل وی جٹا پا کبڈی۔ عمر جٹ دا دھاوا، چار خطرناک جاپھی، چار مضبوط کندھاں، توپاں چار۔ کیتی آ فیر ٹرائی ایس ٹائم جھارا جٹ آرمی والا، پر پوائنٹ کہندے عمر جٹ دے کھاتے۔ 1 نمبر دا فیر ہو گیا وادھا۔ ایہہ پاسے آ گیا رانا سلیمان میدان دے وچ، اڈا پل 45، جابر کمبوہ دا شندا، علی ظفر کمبوہ نال بھرا مار گیا پیار۔ لالا سلیمان میدان دے وچ، صدقے صدقے رانا زبیر ایکم، رانا زبیر ایکم پر رانا سلیمان، دوویں پتر راجپوتاں دے، صدقے صدقے، بلے بلے۔ پوائنٹ ہو گیا رانا سلیمان دے کھاتے۔ عمر جٹ سٹیج تے آ، عمر جٹ، عمر جٹ ویر سٹیج تے رابطہ کر۔ کبڈی پائے گا سابا کمبوہ۔ لو عمر جٹ ادا کیتا۔ ایدھروں کبڈی، کبڈی، کبڈی سابے کمبوہ دی۔ میاں بلال چوینڈے والا، چوینڈے والا ٹرائیاں کری جاندا، چوینڈے والا۔ پوائنٹ کبڈر دا، پوائنٹ سابے کمبوہ دا۔ ایکشن بناؤندا ہویا، تھاپیاں ماردا ہویا رانا آ گیا، رانا واصف۔ اور 469 پنڈ آ۔ تگڑی کبڈی پا گیا منڈا آ، درشکاں دے دلاں تے کبڈی پا گیا۔ راجپوت ججی نال ٹکر، اعجاز ججی، آرمی والا تے رانا، آرمی والا تے سمندری والا، رانا تے ججی، گراڑی اڑ گئی، اڑ گئی، اڑ گئی۔ صدقے، صدقے، صدقے۔ جیو میاں اسامہ، صدقے جیو، جیو میاں۔ ایدھر آ اسامہ، سٹیج تے آ میرے مہمانا، تیرے واسطے انعام جائے گا، تیرے واسطے محبت جائے گی۔ ساڈی پریاں دے پردھان، ساڈے مہمانِ معظم، ہر کبڈی دے کھلے انعامات، انعاماں دیاں برساتاں۔ ایہناں دی محبت دا بہت شکریہ، ایہناں دے پیار دا بہت شکریہ۔ میاں اسامہ، میاں اسامہ کتھے آ؟ اسامہ سٹیج تے آ ببر شیر۔ میاں اسامہ، میاں اسامہ ببر شیر سٹیج دا انعام لے جا اپنا۔ ایدھر آ رانا واصف سٹیج تے، تیرے واسطے انعام جائے گا، محبت جائے گی۔ ایہہ تیرے واسطے مہماناں لئی انعام آ، محبت آ، پیار آ۔ ہر کبڈی تے کھلے انعامات نیں، پر دوئے پاسے بھانا جٹ، شر شمیریا جٹ، چھندا گجر، چاچے سائیں گجر مرحوم دا پت۔ آؤ صدقے، جٹ ڈیریا، جٹ بھانا جٹ، شر شمیریا، زور لگدے، دھکا، اڑی گراڑی، سرا، پوائنٹ ہو گیا بھانے جٹ دا۔ جیو جٹا، جانی جٹ دا پیرا، دھرتی شر شمیر دی، نمبر دا منڈا کر گیا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ اک واری فیر شکریہ ادا کردے آں جناب حاجی سلطان، میاں بلال دا، عمر جٹ، عمر جٹ دا میاں بلال، اس پوائنٹ واسطے تاڑی ضرور ماراں گے۔ آؤ صدقے، پوائنٹ ہو گیا عمر جٹ دا، نمبر عمر جٹ دا۔ آ جا جٹا وی سٹیج تے آ۔ عمر جٹ آ سٹیج، تیرے واسطے انعام جائے گا، محبت جائے گی۔ دوئے پاسے آ گیا فیر رانا سلیمان، رانا سلیمان، رانا جڑے کر دے گیا راجپوت۔ ہائے ہائے ہائے، پہلوان نے ڈھان والی گل کیتی آ۔ رانا سلیمان تے پہلوان ڈھا کے اوتھے بہہ گیا۔ ہائے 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 ٹکر، اوئے شیر دی کھڑ کھڑ کے۔ او راجا کھیلا نویں پنڈیا، لکھدا کوکے جڑ جڑ کے۔ پوائنٹ بھائی سنو جاپھی دا، پوائنٹ جعفر ڈھیسے جڑیا۔ کبڈی، کبڈی، کبڈی لگدا ہے۔ صابا کمبوہ فیر آ گیا۔ صابا، صابا۔ صدقے، ایہہ لالا صابر کمبوہ تے نمبر کنے لالے صابر کمبوہ دے کھاتے، اک پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ سو برائے مہربانی گراؤنڈ کلیئر کرو، گراؤنڈ خالی کرو۔ راج جنید کر دے گا وقار دی۔ لو وقار کمبوہ آ گیا وچ میدانے۔ چل وی کمبوہا، چل وی کمبوہا، پا دے کبڈی۔ جاپھی چار، دھانا کنی تے جھجھی ایکم، چھانا گجر، کون یکا ثابت ہوندا اینڈ والیاں کبڈیاں تے۔ شر شمیر والا، شر شمیر والا ٹُٹ پیندا۔ چھندے گجر نوں وی تگڑا جپھا لایا۔ ہن وقار نال ٹکر چلدی ہوئی۔ پوائنٹ کبڈر دا، پوائنٹ ایس ویلے ریڈر دا ہویا۔ آہ گبھرو پوائنٹ دا وادھا کردا ہویا۔ آہ بندے تاں باہر کڈھو یار، میچ چل رہیا، تسیں وچ آ گئے۔ بندے سارے باہر جاؤ جی، مہربانی۔ میچ ہلے باقی آ، بندے سارے باہر چل جاؤ۔ میچ باہلا تگڑا کھیڈیا جا رہیا، بندے سارے باہر ہو جاؤ۔ لو اگلی کبڈی فیر عمر جٹ، عمر جٹ، عمر جٹ آیا ای۔ چاچے غلام مرتضیٰ جٹ دا پتر عمر جٹ، 530 والا جٹ، کبڈیاں منڈا اج سرے دیاں پا گیا۔ ٹکر، ٹکر، ٹکر رضوان دے نال، پر لاہ کے ماریا۔ پوائنٹ جٹ دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ آیا ای رانا واصف، چل وی راجپوتا، ہلے تک جپھا نہیں لگیا، ہلے تک جپھا نہیں لگیا۔ آہ منڈا نان سٹاپ آ اج دے ٹورنامنٹ دا، ہلے تک جپھا نہیں لگیا۔ جھجھی کہندا میں ڈکاں گا، پر راجپوت نوں پھڑنا ایہہ سوکھا نہیں۔ پوائنٹ ایس ویلے کبڈر دا۔ پوائنٹ ہو گیا ایہہ ریڈر کھاتے۔ آ گیا فیر میاں اسامہ، چل وی میاں پا کبڈی، چاچے میاں برار دا پت، مان مٹیے روپ کمان بھریے، انکھیلیے شین شبیلیے نی، عاشق ڈھول فقیر تے ناگ کالے، باز منترو مور نکیلیے نے۔ نمبر میاں اسامے دے کھاتے۔ ساڈی پریاں دے پردھان، ساڈے مکھ مہمان، پورا انجوائے کبڈی دا، پورا چس۔ دوئے پاسے آ گیا فیر میدان دے وچ منڈا کردا پیا کمالاں۔ او صدقے ڈیرے، اک واری فیر ایس ٹائم منڈا اک واری فیر چھانا گجر۔ گجر، تہاڈے پنڈ والا گجر، پر پوائنٹ کہندے ریڈر دے کھاتے آ، نمبر ریڈر دے کھاتے آ۔ جی جنید ویر۔ آ گیا اسامہ کمبوہ، ایدھر آ اسامے، ایدھر آ سٹیج تے، اسامہ ایدھر۔ اودھر اسامہ کمبوہ کبڈی پاؤندا ہویا، مہماناں ولوں تیرے واسطے انعام جانے آ۔ پر پوائنٹ اسامے کمبوہ دا، پوائنٹ ایس سمیں کبڈی دا ہویا۔ ایس سمیں چیف گیسٹ نوٹاں دی کردے ہوئے بارش، مایا دے جپھے دندے پئے آ۔ ساڈے ایس کبڈی کپ تے۔ لو بہہ جا، بہہ جا ہوندی ہوئی کبڈی رانے سلمان دی۔ 45 والا، 45 والا، لین بہت پچھے اے۔ اور 45 والے دی ریڈ، مرے نومی، آئے ہائے، پوائنٹ کبڈر دا، پوائنٹ ہے ریڈر دا۔ آ گبھرو ایس ویلے پوائنٹ دا وادھا کردا ہویا۔ اک اک کبڈی، ایس میچ دی آخری ریڈ۔ عمر جٹ، چل وی میاں کھچ تیاری، چوئنڈے والا میاں تے سپاں والا تے ہائے۔ صدقے، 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 اوکھے پڑھنے نیں۔ شیر دا نک، ریڈر دا لک، کڑپا سپ کبوتر چینے، اوکھے پھڑنے نیں۔ شانہ گجر، گجر۔ صدقے، نو، نو، نا، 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 صدقے۔ آہا، ایس سمیں پوائنٹ ہوئے آ 36 اور 29 پوائنٹ آ 530 گولف دے کلب، 26 29۔ ککڑاں والے سارے منے ڈاؤن نال رابطہ کرن جی۔ ککڑاں والے جنے منڈے آئے آ، منا ڈاؤن سٹیج تے کھڑا، ایہناں رابطہ کرن ککڑاں والے۔ اور نوٹاں دیاں بارشاں ہوندیاں ہوئیاں مہماناں ولوں ایس ویلے۔ میچ کہندے کمپلیٹ ہو گیا۔ برائے مہربانی کر کے دوواں ٹیماں دے پوائنٹ کی برائے مہربانی شیئر کریا جے۔ برائے 26 پوائنٹ آ شانے لوکو دی کبڈی کلب دے، 29 پوائنٹ آ 530 بابا فرید کبڈی کلب دے، 26 29۔ لو جی، 26 29۔ ایہہ کہندے 3 نمبر توں بابا فرید کبڈی کلب، چیک نمبر 530 نے میچ کر لیا ون۔ اک واری پنجابی دا۔ زندہ باد۔ ٹیماں نوں بینتی آ، سٹیج تے آ جاؤ، مہربانی۔ سٹیج تے پہنچو۔ یار، کی مسئلہ کردے پئے ببر شیرو؟ سمیع اللہ جٹ ویر دی بڑی محبت آ، بڑا پیار آ۔ مالک اس ویر نوں سلامت رکھے، مالک اس ویر نوں چڑھدی کلا چ رکھے۔ زندہ باد۔ Hello, hello, hello. زندہ باد جی۔ ہاں جی، ایہہ ساؤنڈ دا منہ گھما تا قاسم بھائی ایہنوں۔ زندہ باد۔ مانی جٹ ہے جی سٹیج تے، مانی جٹ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر، فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر. صدق الله مولانا العظيم. ماشاءاللہ، جزاک اللہ۔ مانی آ جی سٹیج تے۔ بھائی مانی، سٹیج تے رابطہ کرے، مہربانی۔ مانی ویر، سٹیج تک رابطہ کریں ذرا کو۔ ٹرافیاں میرا خیال کہندا بئی دکان ہی چک لیاندی ایتھے میاں سامے نے۔ ایہہ ٹرافیاں۔ نہیں، نہیں، صحیح آ، اوتھے تصویر صحیح بندی۔ ہاں جی، ہاں جی۔ چودھری ارشد جٹ صاحب، چودھری عمران جٹ صاحب، آفیسر پنجاب پولیس، آؤ جی سٹیج تے۔ رضوان کمبوہ ویر، تیری محبت نوں سلام آ، ایہہ تیری بڑی محبت دا بڑا پیار آ۔ ایہہ کہہ لو کہ پکھے توں بغیر ہی ہوا وا۔ السلام علیکم جی۔ اچھا یار، گیماں جیہڑیاں وا، ایہہ چلدیاں رہندیاں۔ گیم جیہڑی آ، بہت صبر اور تحمل، بردباری دا جیہڑا درس دیندی اے۔ تے ہمیشہ ہی بردباری دا مظاہرہ کرنا چاہیدا۔ اگر ساریاں نوں زیادہ بردباری دا مظاہرہ سکھنا ہووے کسے بندے نے، اوہ اک پلیئر نوں دیکھ کے سکھے۔ تے باقی دیکھن والے جیہڑے آ، اوہناں نوں وی تحمل، بردباری دا مظاہرہ کرنا چاہیدا۔ ماشاءاللہ، جیہڑے وی بھائی میچ دیکھن آئے نیں، ساریاں دا شکریہ۔ جنے پلیئر آئے نیں، ساریاں دا شکریہ۔ نارنگوال 530 گابے زندہ باد، بابا فرید کبڈی کلب زندہ باد۔ کیا باتاں نیں۔ لو جی، ایہہ میں اگے وی گل کیتی کہ جیہڑے پیسے نا میرے، اک مونے چھوٹے بچے نوں بھیج دیو نا مزدوری تے، اوہنے وی کما کے لے آؤنے آ۔ جدوں لاؤنے اوہناں کول بڑا کم اوکھا ہوندا۔ اک واری ساڈے مہماناں واسطے تاڑیاں مارو جنہاں نے خرچہ کیتا یار، تاڑیاں پنجابیو ٹکا کے مار دیو، زندہ باد۔ ایہہ پیسے خرچن واسطے وی اندر بھائی ہونا چاہیدا بندے وچ۔ اور 65 کلو دی جیتو ٹیم سٹیج تے آ جے، 65 کلو دی پہلے انعام واسطے ٹیم سٹیج تے آ جے۔ شفیق چشتی آئے گا سٹیج تے۔ شفیق چشتی عاصم رائے دا چھیندا شاگرد آ جی ایہہ، کوچ ندیم دا چھیندا۔ ایس ٹائم شفیق چشتی 65 کلوگرام دی پہلا انعام، پہلی ٹرافی۔ ایہہ تاڑیاں پنجابیو ٹکا کے مارو ذرا کبڈی واسطے۔ چوہدری غلام حسین کمبوہ صاحب ہوناں ولوں دتا جائے گا انعام۔ پہلے نمبر تے آئی ہے ٹیم 530 گابے نارنگوال بابا فرید کبڈی کلب اور دوسرے نمبر تے ٹیم آئی آ 529 دا کپتان آئے جی، 529 گابے ہنساں دا کپتان آئے، مغل کبڈی کلب دا کپتان۔ دوسرے نمبر دی ٹیم 65 کلو بھار دی۔ 529 گابے ہنساں دا کپتان آئے جی سٹیج تے۔ عاطف مغل۔ ہیگے آ کہ چل گئے تسیں گھر نوں؟ آؤ جی، آؤ جی، کپتان آؤ۔ کوچ صاحب آؤ سٹیج تے۔ مغل۔ لو جی، اک واری تاڑیاں ٹکا کے ماریو۔ ایہہ دوجا انعام آ 65 کلوگرام دا۔ دوجا انعام، سیکنڈ انعام آ، سیکنڈ پرائز آ۔ ایہہ چک نمبر 529 ہنساں۔ اور گل کردے آں آپاں 75 کلوگرام دی، 75 کلوگرام دا پہلے انعام واسطے اخلاق تجمل باجوہ کبڈی کلب، استاد ماسٹر یار صاحب جی، اک منٹ سٹیج تے آیا جی۔ اخلاق تجمل باجوہ کبڈی کلب، چک نمبر 273، 75 کلوگرام۔ ایہہ جیہڑی ٹیم نے میچ ون کیتا، برائے مہربانی سٹیج تے انعام لے جاؤ اپنا۔ اور دوجے نمبر والی ٹیم گراؤنڈ چ آ جاؤ۔ استاد لالا اکرم کمبوہ جی، اپنا منڈا سینڈ کرو اک۔ استاد جی، تسیں آپ ہی جا رہے، زندہ باد۔ 75 کلوگرام دا استاد لالا، استاد ماسٹر ریاض صاحب جی۔ لو جی، جنہاں نے بلال کمانڈو ورگے، سیفی نمبردار ورگے، بھورے ورگے رہ گئے۔ استاد ماسٹر ریاض صاحب، درویش کوچ، اخلاق تجمل باجوہ کبڈی کلب کوچ، پنڈ چک نمبر 275، پہلا انعام، پہلی ٹرافی۔ اور سیکنڈ انعام واسطے گل کردے آں پہنچ کوچ دی، اوس کوچ دی، جنہے جعفر کمبوہ ورگے نمونے ہیرے تیار کیتے، جنہے دنیا علی ظفر کمبوہ ورگے نمونے ہیرے تیار کیتے۔ استاد لالا اکرم کمبوہ آئے گا سٹیج تے۔ پنجابیو تاڑیاں اک واری ٹکا کے ماریو۔ ایہہ سیکنڈ انعام آ 75 کلوگرام دا، سیکنڈ پرائز آ۔ استاد محترم لالا اکرم کمبوہ، اک کبڈی ٹیم کوچ جناب، چک نمبر 41 گابے جگدے، لالا اکرم کمبوہ کبڈی کلب۔ حکم۔ لو جی، جیہڑا وڈا کبڈی کپ ہویا، وڈے میچ the best جاپھی آئے گا۔ چک نمبر 275 دی دھرتی آ۔ تاڑیاں پنجابیو ٹکا کے مارو، ججی ببر شیر آئے گا بیسٹ جاپھی۔ ججی، ایدھر آ ببر شیر، سٹیج تے آ۔ اور نال آئے گا صوبہ گجر۔ ججی کتھے آ؟ فیالی بھیج دے یار ایہنوں۔ سیفی نمبردار کتھے آ؟ نمبردار اوکے آ۔ لو جی، تاڑیاں اک واری ٹکا کے ماریو۔ ایہہ ججی ببر شیر اج دے میچ the best جاپھی آ، استاد ماسٹر ریاض دا چھیندا۔ اوہ غلام باری گجر صاحب، جناب جٹ صاحب، ایہناں دی محبت دا بہت شکریہ، ایہناں دے پیار دا بہت بڑا شکریہ۔ اک واری تاڑیاں پنجابیو ٹکا کے ماریو، محبت کریو، پیار کریو۔ ایہہ غلام باری جٹ صاحب ولوں سپیشلی طور تے انعام آ محبت دا ججی واسطے۔ ایہہ بیسٹ جاپھی اج دے میچ دا اور بیسٹ کبڈی کھڈاری، بیسٹ ریڈر صوبہ گجر آئے گا سٹیج تے اور عمر جٹ تے صوبہ گجر دوویں آؤن گے سٹیج تے۔ تاڑیاں۔ ایہناں نے نان سٹاپ کبڈیاں پائیاں، بلے بلے کرائی آ۔ صوبہ گجر اور آئے گا جی عمر جٹ۔ یار تہاڈے پنڈ دا جٹ آ، تاڑیاں کوئی ٹکا کے مارو۔ ایہہ چاچے غلام مرتضیٰ دا پوتا، مالک ایہنوں سلامت رکھے۔ اج دے میچ the best کبڈر عمر جٹ، سپر سٹار کبڈی کھلاڑی صوبہ گجر وی آئے گا سٹیج تے۔ لو جی، ایہہ تاڑیاں، محبت کریو، پیار کریو۔ اج دے میچ the best reader صوبہ گجر عمر چک، ایہہ ببر شیر آ، مالک جوڑی سلامت رکھے۔ ہاں، اوکے ہو گیا۔ ہن رنر اپ بھائی صاحب دی ٹیم سدو۔ آہ، سیکنڈ۔ ہاں، سامنے اک واری۔ بھائی صاحب نوں۔ گل سنو جی۔ اک منٹ کھلویا، پچھ کے کرنی آ آپاں کم۔ لو جی، گل کردے آں آپاں جیہڑا وڈا میچ ہویا، جیہڑا 80 کلوگرام آل اوپن میچ ہویا، سیکنڈ انعام واسطے، سیکنڈ پرائز واسطے چک نمبر 42 ڈھابے پران لوپوکی، بھائی صاحب کمبوہ دی ٹیم آئے گی سٹیج تے۔ تاڑیاں اک واری ٹکا کے ماریا جے۔ شانِ لوپوکی کبڈی کلب، صاحب کمبوہ ہوراں دی، لالے صغیر ہوراں دی اکیڈمی سٹیج تے آئے گی۔ پہلا انعام 15,000 روپیہ۔ انعام کہندے 15,000 روپیہ اور بندر دا کپ آ۔ اک واری تاڑیاں پنجابیو ٹکا کے مارو۔ سیکنڈ انعام، سیکنڈ پرائز، 42 ڈھابے پران لوپوکی، شانِ لوپوکی کبڈی اور بھائی صاحب کمبوہ دی اکیڈمی، سیکنڈ انعام، سیکنڈ پرائز۔ اک واری تاڑیاں پنجابیو ٹکا کے مارو۔ سیکنڈ انعام واسطے ٹیم آئی سٹیج تے، بھائی صاحب کمبوہ، جنہاں کبڈی نال بڑی محبت کیتی اے، کبڈی نال بڑا پیار کیتا اور کبڈی جگت دے وچ اک وڈا نام آ صاحب کمبوہ۔ سیکنڈ انعام، سیکنڈ پرائز روپیہ 15,000 اور نال وڈا وڈا بندے دا کپ۔ بھائی علی وی نال۔ اور استاد محترم ماسٹر ریاض صاحب ہون گے، سپیشلی تے انعام جائے گا اوہناں واسطے، اور علی 75 والا سٹیج تے آئے گا۔ علی 75 والا اور استاد ماسٹر ریاض صاحب دوویں سٹیج تے ہون گے، استاد شاگرد، ایہناں دوناں استاد شاگرداں واسطے سپیشلی طور تے انعام جائے گا، محبت جائے گی۔ اور میاں اسامہ سٹیج تے آئے گا۔ لو جی، پہلا انعام آ، پہلی ٹرافی آ پنجاب ریاض صاحب اور نال نال میاں اسامہ، عمر جٹ، نال نال علی ببر شیر آئے گا سٹیج تے۔ علی 75 والا کتھے رہ گیا؟ لو جی، تاڑیاں ٹکا کے مار دیو اک واری۔ پہلا انعام آ، پہلی ٹرافی، عمر جٹ ببر شیر۔ رب دے پیار دا بہت شکریہ۔ پہلا انعام آ، پہلی ٹرافی، استاد ماسٹر ریاض صاحب، پہلا انعام، پہلی ٹرافی۔ نال آ گیا میاں اسامہ، علی ببر شیر، نال عمر جٹ۔ پہلا انعام، پہلی ٹرافی اج دی جت۔ میزبان کمیٹی ٹیم نے کیتا میچ ون۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ زندہ باد۔ جی عمر، بولو، بولو۔ عثمان گجر۔ لو جی، اس توں بعد آئے گا جی عثمان گجر۔ کی نام اوہدا؟ نومی پہلوان۔ چاچا بارے جی، بہت شکریہ۔ نومی وی سٹیج تے آئے گا اور پارا وی سٹیج تے آئے گا۔ ببر شیر سٹیج تے آ۔ قمر پارو کتھے آ؟ قمر پارو۔ لو جی، اک واری تاڑیاں پنجابیو ٹکا کے ماریا جے، محبت کریا جے۔ زندہ باد۔ بھائی صاحب، ہو گئے ٹوٹے؟ ہو گئے ٹوٹے؟ سب بھائی ٹوٹے ہو گئے نیں؟ پیسے تول لئے نیں؟ لو جی، واسطے بڑا ودھیا پرفارم کیتا اس ببر شیر نے۔ قمر پارو بیسٹ جاپھی آ، قمر پارو ببر شیر۔ اور نومی جٹ آئے گا سٹیج تے۔ اوکے ہو گیا جی۔ نومی جٹ آ گیا سی۔ گال مار یار قمر پارو واسطے۔ منڈا کھیڈ کھیڈ کے ہسدا، صدقے جیو پارو۔ لو جی، آئے گا چھانا گجر، راول گجر دا ویرا سٹیج تے آئے گا۔ او تاڑیاں تے مارو یار۔ اوہناں واسطے وی انشاءاللہ انعام جائے گا۔ چھانے کول جیویں اوہناں، مینوں لگدا صبح فجر ہو جانی آ۔ شانے بھج کے آ ببر شیرا، تر کے نہ آ۔ تاڑیاں اک واری ٹکا کے مارو یار۔ 40 کلوگرام دے منڈے نیں، برائے مہربانی سٹیج تے آئی جاؤ۔ چھانے گجر سٹیج تے آ جی۔ چھانے گجر واسطے وی تاڑیاں اک واری ٹکا کے مار دیا جے۔ ایہہ چھانے گجر واسطے کہندے نقد کیش پرائز گیا، محبت گئی، ایمان گیا۔ عمران جٹ سٹیج تے آؤ۔ عمران جٹ آئے گا سٹیج تے۔ اور عمران جٹ صاحب سٹیج تے آؤ۔ ہاں جی، اوہ بھائی عمران جٹ صاحب سٹیج تے، برائے مہربانی۔ بگ پروموٹر نے، مالک ایہناں نوں سلامت رکھے۔ کبڈی نال بے لوث محبت آ، کبڈی نال بے لوث پیار آ۔ تاڑیاں اک واری ٹکا کے ماریا جے، محبت کریا جے۔ ملک محلہ ناں دا منڈا گم اے، گھر پہنچ جلدی۔ ملک محلہ۔ ملک محلہ جتھے جتھے وی آپدے گھر دے پریشان ہون۔ جی کہندے آ جی، ملک محلہ وی جتھے وی آ، برائے مہربانی گھر پہنچ جاؤ۔ لالے اکرم دے چھوٹے منڈے کوئی ہے تے آوے۔ اور استاد اکرم جی کوئی چھوٹا 40 کلوگرام، استاد اکرم جی منڈے سٹیج تے بھیجو اپنے۔ میاں سفیان تے میاں فرقان وی سٹیج تے آؤن۔ اکرم کمبوہ دے منڈے آ گئے سٹیج تے ویرے۔ عمر جٹ آ گئے۔ او ویرے کی کر گئے جے؟